میں جناب نال گفتگو جڑی کرنی ہے نا، اس دے اندر مسلمان نو عورت کہو جی چاہیے جن دے نال بیان کرے. کیڑی عورت نال مسلمان دا گزارا ہو سکتا ہے؟ اللہ جل شانہ سانو دین والیاں بیبیاں عطا فرما دے سونےو، کیونکہ گھر ہوندا ہے ماں نال، ماں ہوے دین والی تے گھر دا گھر دین والا ہو جاندا ہے. تسی ویکھو گے بندے پتر بھابیاں لے ویاہ دین تے سال بعد سائیں بھابی، پھر اگلے سال دیور بھابی، اگلے سال جیٹھ بھابی، اگلے سال سہرا بھابی، پھر پورا گھر دا گھر بھابی کر دیندی ہے تے محلہ پورا بھابی ہو جاندا ہے. ایک بڈھی اے حساب لا لو بھی، حالانکہ وہ بغیر بریکاں تو نے، انہاں دا مذہب ہی کوئی نہیں، کدی انج نو تے کدی انج نو. او وہابن آ جاوے گھر چ پتہ چلیا بھی گلاں بڈھی دیاں منیندیاں نے، مرد جو ہوئے گھر تے پھر او اصل تے عورت دے پیچھے چل گئی پوری دنیا تے او گھر دا گھر لے جاندی. تے عورت ہوے اسلام والی، اسلام جانن والی، سیدہ خاتون جنت تے راہ تے چلن والی ہوے تے پھر کیوں نہ گھر دا نقشہ بدلا جائے گا. جے عورت سیدہ خاتون جنت دے نقشے قدم تے چلے، پھر پتر اج بھی حسین ورگے پیدا ہو سکدے، اج بھی پتر اوویں دے پیدا ہو سکتے نے سید سخی حسین ورگے، جڑے جان دین لگیاں وی الحمدللہ صبر کی. میں عرض کرنا پیا، لوگ تے انہاں نوں آندے نے کہ رو رو کے وہاندے سن لوکاں نوں، میں کہ چلے آؤ تے شہادت خوشی نال قبول کردے سن. سبحان اللہ، وہ لوگ ایسے سن. تے عرض کرنی ہے، پہلا تے میں اے سوچن لگا سا، میں اج اگے دوستاں نوں پوچھیا ہے بھی محرم شریف دا مہینہ ہے تے شادی محرم وچ ہو رہی ہے، یعنی کہ محرم شریف دا حال چند اج میرا خیال 2 دن رہ گئے نے محرم شریف دے چند یا 3 دن باقی ہے تے شادی ہو رہی ہے محرم وچ. لوگ تے اس نوں برا جاندے نے شادی نوں. اے ہن انہاں بیلیاں دی حافظ صاحب دا آصف صاحب تے ہاشم صاحب انہاں دا نکاح سویرے ہو جائے گا، پڑھیا جائے گا، پڑھے جانا ہے نا انشاءاللہ العزیز. اچھا یہ دسو پھر انہاں نوں گناہ ہونا نکاح؟ اگر اے شادی 10 محرم والے دن نکاح کر دے، نکاح تو ہو جانا سی. سمجھدار بندے بیٹھے ہو پہ محرم شریف دا چند چڑھے تے تواڈے علاقے بھی شادیاں بند ہوندیاں نہیں، یا میں اپنے علاقے دی گل کر رہا؟ چند محرم شریف دا چڑھے تے شادیاں تواڈے علاقے بھی بند ہو جاندیاں ہیں. اے کس وجہ تو ہوندیاں بھی؟ شہادت امام حسین دی وجہ تو نا، ادب کرنے احترام کرنے اس واسطے ہے نا. میری بات سمجھ آ رہی ہے نا؟ شہادت امام حسین دی وجہ تو شادیاں بند کر دینے، محرم شریف دا چند چڑھ جائے تے اوویں شادی بند. اچھا حضرت صاحب، امام حسین تو اچے رتبے والے بھی کو لوگ اس دنیا تے آئے نے کہ نہیں آئے سن؟ ٹھیک ہے. امام حسین پاک تو اچا رتبہ سی آپ دے وڈے بھرا دا جنہ دا نام سی امام حسن. یار کم از کم آپاں انصاف تے کریے کہ امام حسن جس مہینے چ شہید ہوئے نے کہ حسین پاک شہید ہون محرم وچ تے آپاں پہلی تاریخ نو شادی بند رکھنے ہیں، محرم شریف دا چند چڑھیا ہے. تے امام حسن پاک پھر جس مہینے شہید ہون او وڈے سن، انہاں دے مہینے چ بھی شادی بند ہوئے. آپ دی شہادت دا بھی احترام کریے. اگر شہادت دا احترام ہے تو پھر شہادت حسین حسن دا بھی احترام کرو. اور پھر جے شہادت دی وجہ تو شادی بند ہے تو پھر دوواں شہزادیاں دے ابو جی مولا علی سرکار او بھی شہید ہوئے نے، جس مہینے چ مولا علی شہید ہوئے نے اس مہینے بھی شادیاں بند ہون. کیا بات؟ تے جس مہینے چ حضرت عثمان غنی شہید ہوئے نے اس مہینے بھی شادی بند ہوئے، کیونکہ اچھی شان والے سن. مولا علی سرکار دے گھر ایک بیٹی سی، عثمان غنی دے گھر 2 بیٹیاں سن حضور پاک دیاں. ہن جس مہینے پھر حضرت عمر فاروق شہید ہوئے نے اس مہینے بھی شادیاں بند ہون. جس مہینے طلحہ زبیر، جس مہینے حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء احد والے دن شہید ہوئے نے، شادیاں بند ہون. جنگ بدر دے شہید جڑے ہوئے نے انہاں دی گنتی کر لو، انہاں دے دناں وچ شادیاں بند ہون. لہذا 12 مہینیاں دے بلکہ ہزاراں شہید نکل آنے نے، مہینے نے 12، ساڈے شہید نے ہزاراں. سبحان اللہ. بات سمجھ ہن. لہذا 12 مہینے دے شہید میں گن دینا تے 12 مہینے وچ بھی آپاں احترام کریے شہادتاں دا تے شادیاں کر دئیے بند. حضرت صاحب خدا جب دین لیتا ہے عقل بھی چھین. اچھا یہ ایمانداری نال دسو دوستو، آکھدا محرم شریف دا چند چڑھے تے شادی نہیں ہوندی، شادیاں بند نے میں. اچھا تسی فیصلہ کرو، اگر 10 محرم والے دن سیدنا امام حسین شہید ہوئے نے، 10 محرم والے دن کوئی بندہ اپنے پتر دا یا اپنی دھی دا نکاح کرنا چاہے 10 محرم والے دن تے نکاح ہو جائے گا. وہ کہے کہ مولوی صاحب ہے میری بچی دا نکاح فلانے میرے بھتیجے نال پڑھا دیو. مولوی صاحب آکھنا ہاں بھی پتر ہے فلانی اے بچی دا نام ہی تینوں قبول ہے. جاؤ بندہ ہی آکھ دے کہ میری بچی تینوں قبول ہے تے او منڈا آکھ دے جی چاچو جی مینوں قبول ہے. نکاح ہو جائے گا کہ نہیں؟ ویکھ لو کی کہہ رہے ہو. 10 محرم والے دن میں پوچھن دیا کیوں حضرت صاحب 10 محرم والے دن
10 محرم والے دن اثر دے ویلے دیگر دا ویلا ہوئے شام دا ویلا ہوئے 10 محرم والے دن نکاح اگر کوئی پڑھے مولوی صاحب آکھن فلانے دی بچی ہے منڈیا تینوں قبول ہے اینا حق میری اے ساریاں شرطاں دس دے تے منڈا آکھے جی مینوں قبول ہے دسو نکاح ہو جانا ہے ہو جانا ٹھیک ہو گیا میں تے ڈر ہی چلیا سا میں کہ مت آکھن بھی نہیں ہونا اچھا ہن عید والے دن کوئی اگر نکاح کرے تو بھی ہو جائے گا پورے 12 مہینے دے کسے دن وچ بھی کوئی بندہ نکاح کرے تے ہو جائے گا اچھا 10 محرم والے دن نکاح کریے تے ہو جاندا ہے تے شادی کیوں نہیں ہوندی بولو تے صحیح یار او خدا دے بندے او شادی کیوں نہیں ہوندی جب نکاح ہو جاندا ہے انہاں مطلب ہے شادی ہو رہے نکاح ہو رہے چلو تسی شادی کر لو اینج کرو ایک بندہ ہے ہن صبح شادی ہے نا تے چلو انہاں تے اپا دعوت نہیں دیندے اپنے الحمدللہ دوست نے جنہاں نے دعوت لئی جو عوام الناس دی شادی جویں دی ہوندی عوام الناس شادی کرے ڈھول بینڈ باجے فلماں ڈرامے سارا کچھ عورتاں دے چاٹے ننگے ہون ایویں جویں عوام الناس جا رہی ہے بربادی کرن جویں جاندی ایویں جاوے لگی جائے جا کے کھانا کھاوے اگلے گھروں پانی پین روٹی کھان سارا کچھ کر کے تے واپس آ جان نکاح نہ پڑھان شادی ہو جائے گی پتہ چلیا بھی شادی اصل تے ہے نکاح دا نام سبحان اللہ شادی کیندا نا ہے نکاح دا تے جے نکاح ہو جاندا ہے 10 محرم والے دن تے شادی کیوں نہیں ہوندی بھی اے سوال دا جواب تے یار کسے کول لبو بھی 10 محرم والے دن کوئی نکاح کرے مسیتے بیٹھ کے تے نکاح تے ہو جائے گا 9 والے دن کرے اس دن بھی ہو جائے گا پہلی محرم نو کرے تے اس دن بھی ہو جائے گا 5 محرم نو کرے تے اس دن بھی تے نکاح ہو جائے گا شادی کیوں نہیں ہونی پتہ چلیا پھر اساں شادیاں اوویں دیاں کر لیاں نے جڑیاں اسلام دے خلاف ہو گئیاں ساڑیاں شادیاں اسلام دے خلاف ہو چکیاں نے تا نہیں ہونیاں محرم نو ہے جی ادب والا مہینہ ہے احترام والا مہینہ ہے امام حسین شہید ہوئے نے یار اساں جی نہیں کردے کنجر خانہ نا نا توبہ کرو نکاح چھڑ دیو کنجر صحیح دسو یہ گل ہے کہ نہیں بھی نکاح چھڑ دو بھی نکاح اس مہینے نہ کرو کیونکہ ایسا تے نکاح کرنا ہوندا کنجر خانے نال بھی کنجر خانہ نہیں چھڑ سکدے نکاح چھڑ دینے نکاح تے میرے نبی دی سنت ہے اے سال چ جدوں بھی کریں جس دن کریں جس مہینے چ کریں نکاح اودوں ہی ہو جاندا ہے تے بغیرتی اے محرمہ تو بعد جائز کوئی نہیں محرمہ تو پہلے جائز کوئی نہیں محرمہ دے وچ جائز کوئی نہیں اے بے حیائی تے کنجر خانہ اے میرے نبی کسے دے حضور دے یار دا طریقہ نہیں اے جدوں بھی کریے کنجر خانہ اودوں ہی نہیں ہونا پورے سال چ ہی نہیں ہونا نکاح میرے نبی دی سنت ہے جدوں کرے گا اودوں ہی ہو جائے گا سبحان اللہ سبحان اللہ نکاح میرے نبی دی سنت ہے جدوں بھی کرے گا ادو ہی کنجر خانہ اگر محرم لنگ جان تے پھر کنجر خانہ ہو جائے ہو سکتا ہے نہیں ہونا تے سیاںا بن کافر نے 2 چیزاں سب تو پہلا جدوں قرضہ دیندا نا جڑا پاکستان دا بادشاہ بندا اونوں 2 چیزاں پہلے دیندا ہے اونوں قرضہ دے کے تے 2 گلاں دسدا آندا اے پیسہ 2 تھاواں تے لگنا ہے بس تیری مرضی نال نہیں لگنا قرضہ بھی میں دے رہا تے مرضی بھی میری ہونی ہے یا تے جڑے ڈیریاں تے بتی کونی اوتھے بتی پہنچانی ہے تے یا جتھے کارپیٹ روڈ کونی ڈیریاں وچ دریاواں دی کنڈیاں تے اوتھے کارپیٹ روڈ پہنچانا اے کافر دا منصوبہ کیوں کہ جدوں بتی جائے گی انگریز دا ٹی وی جائے گا اوتھے ٹی وی جائے گا تو فیشن سارا چلا جائے گا اوتھے بتی جائے گی تے ٹی وی اوتھے چلا جائے گا اوندا سارا نظام اوتھے چلا جائے گا تے کارپیٹ روڈ جائے گا تے او ڈیرے والا بچہ بھی سکول چلا جائے گا شہر آن کے وہ سکول جائے گا تو آکھے گا ابا تو پینڈو رہ گیا میں تے شہر دا ماحول کیویں دا ہو گیا ابا تو پینڈو رہ گیا تیری شادی ایویں سادہ جا بندیاں میں لگے لگے ہو جاندی ابا ہن تے نویں شادی آئی ہیلی کاپٹر اڑا دیندے نے اوتے فلماں بندیاں رہندیاں نے او دسدا ہے کہ او کڑیاں نے منہ چ چمچا کیویں پاندیاں ہیلی کاپٹر تو کھچدا فوٹو ابا تو پینڈو ہے اما تینوں پتہ ہی کوئی لگا کپڑے کیویں پانے ویکھ نا او ٹی وی وچ دسدی ہے کڑی پینٹ پا کے ول دسدی ہے اے ویکھ کڑیاں کیویں کپڑے پاندیاں ایویں دے کپڑے پانے نے او پھر اے 2 چیزاں کافر دا منصوبہ ہے او ہر گھر بھیجنا چاہندا ہے وہ کہندا ہے جڑے گھر ٹی وی اپڑ گیا تے جنہاں دے بال سکول اپڑ گئے فرمایا میرا منصوبہ انہاں تک پہنچ گیا اللہ میری توبہ سبحان اللہ تسی میں ایک نکی جی گل صرف تانوں دس دینا سمجھدار بندے بیٹھے ہو جٹ بندہ ہوے ان پڑھ ہوے کھوہ تے رہن والا باہر پنڈ وچ ڈیرے تے رہن والا ہوے دریا دی کنڈی تے اونوں کوئی بندہ آکھے کہ میں تینوں کروڑ روپیہ دینا وا اونے نا پرا مار میں بغیرت ہاں جیڑا منڈا انگریز دیاں جماعتاں پڑھ جاوے گا انہوں آکھن گے تینوں 20,000 تے نوکری لانا ہے تو سارے کپڑے لا دے اساں بینٹری مارنی ہے باں کھڑی کر کے آکھو میں نہیں ہوندا ہن تساں فیصلہ کرو کہ جیڑا 20,000 تے اپنی عزت وکھان واسطے تیار ہو چکے ہے ایک ہی حضور دا غلام ہے
سبحان اللہ انا للہ. ہاں جی اے حضور دا غلام نہیں جنہ پیسے لائے نے انہاں دا غلام بنیا ہے. جنہ پیسے لائے نے سرکار نکے ہوندے نو آخر پاندے رہنے خوراکاں دیندے رہنے روٹیاں دیندے رہنے تنخواہاں دے دے کے سارا کچھ جدو اتنے لے گئے نے سرکار انہاں منزل تے پہنچا دیتا ہے. پھر جدو اتلی منزل تے پہنچ جاندا ہے ادو پھر پابندی لگ جاندی ہے. ادو پھر اپنی نشانی او گل چ ایڈا سارا پٹا گل چ پٹا دندے چ پی جانا سمجھ لینا انگریز خوش ہو کے سکولاں چ فوٹواں کھچیاں جاندیاں نے انہاں ملک چ بھیجیاں جاندیاں نے. او کہندا ویکھ یار عیسائیاں دی تعلیم نو قبول کر گئے نے اینے بندے اے او کیوں آندے نے یار انہاں دے وڈیاں نے تے نہیں سی منیا سانو پر انہاں دے نکے من گئے چھوٹے ہن من گئے سارے. ہن دسو تساں ایک انگریز نو پکڑ کے لے آؤ ایک انگریز نو اس بستی چ کیڑا پنڈ ہے سفیر نگر اڈے سفیر نگر میلسی دے علاقے ایک انگریز نو پکڑ کے لائے ہو تے سارے بندے انہاں منتاں کرو آکھو ساڈے نبی سارے نکے نکے چوچے نو نے پوا دیتے ایڈا کچھ جمع لی تھے. اما بیگ لے کے پہلے کھلوتی دادا پینٹ پڑی کھلوتا ہے نانی شرٹ پڑی کھلوتی ہے تے پیو آندا ٹائی لاؤ ٹائی. بلے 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 سبحان اللہ. تے جدو پھر تیار ہونا ہے انہاں حسین تیار ہونا ہے. اے جڑے اتا تیار ہون گے سرکار حسین نہیں تیار ہونے. اے حسین دے غدار تیار ہون گے جنہ کدی مسیتے نہیں جانا. انہاں وہی داڑھی جڑی حسین پاک سرکار دی سی نبی پاک دی سنت انہاں نے من کے چھلا کے ڈیزائن بنا کے وکھریاں وکھریاں ورتیاں کڑھا کے ہنی سنگھ دیاں ریساں کردے تینوں نظر آؤں گے. محمد مصطفیٰ دیاں ریساں کردا کوئی ورلا نظر آوے گا. ایمانداری نال دس ہویا جدے کالج تے یونیورسٹی دا منڈا تینوں ہنی سنگھ دیاں چوڑے دیاں سکھ دیاں ریساں کردا تینوں نظر آئے گا. ایویں کوئی ثابت کر کے منڈا یونیورسٹی جو تیار ہو کے نکلے تے محمد مصطفیٰ دا نقشہ پیش کر رہا ہے. اے دستار سونے نبی دی بنی سو اے کپڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پائی کھلوتا ہے. اے نقشہ پہ پیش کر دئی. اوے چلیا کیویں دی گل کر رہے ہیں اے کیویں ہو سکتا ہے. اوے ایویں تے نہیں اقبال آ گیا اور یہ اہل کلیسا کا نظام تعلیم فقط ایک سازش ہے دین و مروت کے خلاف. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء حق اہل کلیسا کا نظام تعلیم اہل کلیسا کا نظام تعلیم فقط ایک سازش ہے دین و مروت کے خلاف. نہ مولویوں نے ادو سمجھ آنی ہے جدو چشتی دنیا تے ٹر گیا. ہاں جی ہاں ہن تے مولوی اے چشتی پاگل سکول نہ پڑھاں گے تے ترقی کیویں کراں گے ٹائی کیویں پاواں گے دفتر چ کیویں جاواں گے کیویں کراں گے. ادو جدو پتہ ادو لگنا ہے جدو چشتی چلا گیا نا ادو انہاں نے رونا ہے. ایویں دا کوئی کملا سی کملا تے او ستا پیا منجی ڈا کے باہر سردیاں دے دیہاڑیاں ہون تے رضائی اتنے لے کے تے چور آئے تے انہاں مجھ کھول لئی. چوراں مجھ کھولی تے کتا سی اوندا راکھی والا بڑا سیاںا سی اونے نا او رضائی نو پہنچے ماردا رہیا اوئے اٹھ بو چور مجھ لئی جاندے نہیں جاگ پو نہ اٹھے. آخرکار کتے نے رضائی نو پایا چک تے رضائی ساری چھک کے تھلے سٹ دتی. تانوں پتہ سردیاں دے دیہاڑیاں اور رضائی تھلے سٹی تے ٹھنڈ تے بڑی لگ جاندی ہے. اور رضائی جدوں تھلے ساری منجی تو نے کھچ دتی تو مالک اٹھیا غصے وچ اونے پھڑی بندوق تے کارتوس پایا تے کتے نو مار دتا. فیر کتے نو ماریا تے پھر پھڑی رضائی تے آپ تلی تے سو گیا. نیندر کو چوکھی ڈونگی چڑی سی اونوں دن چڑھیا تے ویکھیا تے مجھ کلے تے کوئی نہیں تے کتا مویا پیا. کدی روے مجھ نو کدی روے کتے نو. آندا ہائے کتا ہی مار بیٹھے مجھ بھی کوئی نہیں. اسلام دے اندر عورت نوکریاں نہیں کر سکتی. بولو ہاں کر سکتی. اسلام وچ عورت تے ایڈی ادب اور عزت والی چیز ہے کہ عورت نو غیر بندے کول جدوں بھاواں گے یہ کیویں ہو سکتا ہے. کیڑی کتاب وچ لکھیا ہے کہ پٹرول کول ہوے تے تیلی بال دیو تے پھر تسی اگ نو آکھو ہے پٹرول لگی کیوں ہے پٹرول نو کیوں لگی ہے سیانی بنی ہو کے لگی ہے. اوے خدا دے بندے نکیاں کڑیاں نکے بال نے تیری سوچ تے نہیں مر گئی قسم میں نہ پتہ نہیں انہیں بوٹی پیا دیتی سارے بندیاں نو انگریز نے کہ نشہ دے دیتا ہے. پتہ نہیں پیسے دا نشہ ہی اتنا ہوندا ہے کہ بندے نو پتہ نہیں لگن دیا کہ نکیاں کڑیاں نے نکے منڈے نے. نکیاں کڑیاں دا سکول وکھرا ہے منڈیاں دا سکول وکھرا ہے. نکے نکے نے شرارت کر نہیں سکتے. کڑی جوان ہو گئی منڈا جوان ہو گیا کالج وچ اکٹھے نے جدوں بچ نہیں سکتے. اب بوٹی تے نہیں پی پوری قوم نے منہ وچ برفی ہے جڑی منہ وچ پی جانی. مالوی ایویں کملے نے کوئی برفی ہے جڑی منہ وچ اونے پا لینی ہے. منڈا جے نال بہ بھی گیا کی ہو جانا جے بہ گیا تو کوئی برفی او فوٹو کھچ کے نیٹ تے کھلی بیٹھا ہے حال ہی کچھ بھی نہیں ہویا. لاکھ دی لعنت چلیا یاد رکھ لیں. اوے کافر نے بوٹی تینوں پیا دتی چند روپیاں والی اج عزت دا جنازہ نکلیا پیا تے پوچھ تک کچھ بھی نہیں ہویا. اندے نال کی ہونا ہے
ਇਹਦੇ ਨਾਲ ਕੀ ਹੋਣਾ ਸਰਕਾਰੋ? ਖੁਦਾ ਦਿਆ ਬੰਦਿਆ, ਮੱਤ ਇੰਜ ਮਰੀਂਦੀ ਏ ਜਦੋਂ ਬੰਦਾ ਐਵੇਂ ਅਲਾ ਲੁਕਿਆ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਵੱਡੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਜਵਾਨ ਹੋ ਗਏ ਨੇ, ਤੁਸੀਂ ਖੁਦ ਫੈਸਲਾ ਕਰੋ। ਇੱਥੇ ਕੋਈ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਹੈਗੀ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਨੇੜੇ? ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਹੈਗੀ ਨਹੀਂ ਹੈਗੀ ਤੇ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਮੁੰਡਾ ਪੜਦਾ ਉਹਨੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਕੇ ਤੇ ਆਖੋ ਤੈਨੂੰ ਇਸ ਕਲਮੇ ਦੀ ਕਸਮ ਜੇ ਝੂਠ ਬੋਲੇ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛ ਲਿਆ ਜੇ ਕੀ ਹੁੰਦਾ ਉੱਥੇ। ਜਿਹੜੇ ਮੁੰਡੇ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾਓ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਮਜਮੇ 'ਚ ਤੇ ਹੁਣੇ ਖੜਾ ਕਰੋ ਤੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਕਰਾਰ ਕਰੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਇਹ ਗੱਲ ਆਖੇ ਕਿ ਉੱਥੇ ਜਿਹੜੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਲਈ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਂਦਾ। ਬਿਲਕੁਲ ਪੰਜਾਬ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ, ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਪਿਸ਼ਾਬ ਯੂਨੀਵਰਸਿਟੀ, ਉਸ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 'ਚ ਮੁੰਡਾ ਇੱਕ ਕਲਰਕ ਹੈ, ਤਾਰਕ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ। ਮੈਨੂੰ ਉਹਨੇ ਦੱਸਿਆ ਉਹਨਾਂ ਕੈਂਪਸ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਲਾਸਾਂ ਮੁੰਡਿਆਂ ਦੀਆਂ ਵੱਖਰੀਆਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਕੁੜੀਆਂ ਦੀਆਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਵੱਖਰੀਆਂ, ਵੀ ਮੁੰਡੇ ਵੱਖਰੇ ਬਹਿਣ ਕੁੜੀਆਂ ਵੱਖਰੀਆਂ ਬਹਿਣ। 2 ਕੁ ਦਿਨ ਲੰਘੇ ਤੇ ਤੀਜਾ ਦਿਨ ਹੋਇਆ ਤੇ ਆਂਦਾ ਮੁੰਡੇ ਲਗੇ ਆਉਣ ਦਫ਼ਤਰ ਵਾਲੇ ਹੈਡ ਜਿਹੜੇ ਦਫ਼ਤਰ ਹੁੰਦਾ ਨਾ ਉੱਥੇ ਦਰਖਾਸਤ ਦੇਣ ਵੀ ਸਾਡੀਆਂ ਕਲਾਸਾਂ ਇਕੱਠੀਆਂ ਕਰੋ, ਕੁੜੀਆਂ ਨੇ ਸਾਡਾ ਨਹੀਂ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁੰਦਾ। ਤੇ ਉਹ ਨਾ ਲਗੇ ਆਉਣ ਤੇ ਜਦੋਂ ਰਾਹ 'ਚੋਂ ਤਾਰਕ ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਮਿਲੇ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਹਾਂ ਵੀ ਕੀ ਗੱਲ ਕਿੱਧਰ ਆਉਂਦਾ ਯਾਰ? ਦਰਖਾਸਤ ਦੇਣ ਆਇਆ ਵੀ ਕਲਾਸਾਂ ਸਾਡੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਕਰੋ। ਤੇ ਹੁੰਦਾ ਤੁਸੀਂ ਚਲੇ ਜਾਓ, ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਕੁੜੀਆਂ ਕਰ ਗਈਆਂ, ਉਸ ਸੁਬਾਹ ਦੀਆਂ ਦਰਖਾਸਤ ਦੇ ਗਈਆਂ। ਉਹ ਸੁਬਾਹ ਦੀ ਦਰਖਾਸਤ ਕੁੜੀਆਂ ਦੇ ਗਈਆਂ ਨੇ ਵੀ ਸਾਡਾ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਸਰਕਾਰ ਜੀ। ਹਾਂ ਆਪਾਂ ਪੀ ਲਈਏ ਬੂਟੀ, ਅਸਾਂ ਇੱਥੋਂ ਛੱਡ ਕੇ ਮੋਟਰਸਾਈਕਲ ਦੇ ਰਕਸ਼ੇ ਤੇ ਬਹਾ ਦਿੰਦੇ ਚੱਲ। ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਜਿਹੜੇ ਮੁਲਕ 'ਚ ਜੁੱਤੀ ਅੱਖ ਥੱਲੇ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਨਹੀਂ ਬਚਦੀ ਪਈ। اور جڑے ملک جتی مسیتے رکھے مسیتے تے بھی اکھ تھلے رکھنی پینی ہے. اوے مسیتے جتی ہوے تے آندا ہے اکھ تھلے رکھ پیچھے نہ رکھی چکی جانی. اوے چلیا جڑے ملک جتی مسیتے اکھ تھلے نہ ہوے نہیں بچدی, اس ملک وچ دھی اکھ تو دور ہوے تے عزت کیویں بچ سکدی ہے. مفتی فضل احمد چشتی صاحب, صرف فضل احمد چشتی صاحب, بول خیر ہوئے سبحان اللہ. اقبال فرماتے نے شیخ صاحب بھی تو پردے کے کوئی حامی نہیں, مفت میں کالجی کے لڑکے ان سے بدظن ہو گئے. بعد میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف, وہ پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے. سید اکبر ثانی الہٰبادی فرماتے ہیں کیا بتاؤں کیا بنے گی. توجہ ہوئے تے سناواں, بولتے سی سیدزادہ گل کرے سیدہ دی قدر کریا کر, بول خیر ہوئے. سید اکبر ثانی الہٰبادی جڑے برطانیہ چ جج رہے نے, انہاں دے مرشداں دے سن بندے دا پتر بنے, آ جا توبہ کر, اے انگریزی علم چھڈ اپنے نبی والے پاسے آ جا. او توبہ کر کے اپنے مرشد دی قبر تے کھلو کے آتے نے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے, دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے. او شیخ سیدزادہ سید اکبر ثانی الہٰبادی کی فرما دے رہے کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں. اچھا تسی پریشان دے ہو گئے محفل تے شادی دی تے مولوی صاحب کی کہہ رہے ہیں, میں سرکار صرف تانوں پہلے ویکھنا ہے بھی میری گل سن بھی سکتے ہو کہ نہیں, بولو تو صحیح سبحان اللہ. سید اکبر ثانی الہٰبادی فرماتے ہیں کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں, وہ بیویاں بنیں گی شوہر, شوہر بنیں گے بیویاں. اے یار اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. یہی آپ ہی نہیں فرمایا, آپ نہیں کہ حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی, اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی. اے سید اکبر ثانی الہٰبادی 7ویں دی کہانی دے وچ 7ویں دی کتاب وچ لسان الاثر کہانی دا نام ہے, اون دے وچ آپ نے یہ فرمایا کہ حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی, کہ مسلمان دی دھی بہن ادوں چمکی نہیں سی جدو انگلش نہیں سی پڑھی. کی مطلب ادو گھر ہی رہندی ہوندی سی, غیر بندے دی اکھ ہوندے تے نہیں سی پیندی ہوندی. ہاں حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی, اب ہے شمع انجمن, انجمن دی شمع, محفل دی شمع. محفل جو میں موم بتی بلدی ہوئے تو سارا جگ ویندا ہے شمع. آندے نے آج محفل دی کنجری بن گئی ہے, اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی. اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی. جنہ چر انگریزی نہیں سی پڑھی ادو تھی گھر دی چار دیواری چڑھیندی سی, جدو انگریزی پڑھ گئی ہے تے شمع بن گئی ہے, انجمن بن گئی ہے, پوری محفل وچ نچن والی. ہائے افسوس تے مینا بازار وچ جا کے کالج وچ پئی نچدی ہے تے ٹبلیو شو پیا ہوندا ہے, ماسٹر تاڑیاں پیا ماردا ہے تے پیو نو آندا ماسٹر اے سر چودھری صاحب رانا صاحب دیکھو نا تمہاری بیٹی کیسا ڈانس کر رہی ہے. کہندا ویری گڈ ویری گڈ, کیا بات ہے سر, اے تہاڈے لیے کپ ہے, اے
کپ تیار کیتا ہے کہندے واسطے اے تہاڈی بیٹی جی ڈانس بڑا اچھا کیتا ہے اے کپ لے جاؤ تے او لے کے گھر الماری جوڑ لیندا ہے تے ماں پھر جڑا رشتہ دار جاندا میں ماں دی بھੈਣ مبارک ہووی ہے کہندی اے تیری بھਣیوی نے نا کپ لیاندی ہے کہندا سکولے ڈانس ہویا سی اوتھے مقابلہ ہویا سی تے تیری بھਣیوی ایک نمبر تے آئی دسو اے سکولاں ڈانس ہوندا کہ نہیں شک باخلی کرو جڑا بندہ کھڑا ہو جاوے جڑا آندا سکول وچ ڈانس نہیں ہوندا کھڑا ہو جاوے تے جتھے ڈانس ہونا تعلیم نبی دی ہونی ہیں تے آکھ دو چشتی غلط نہیں تساں سویرے یہی آکھنا کہ مولوی جڑے آئے سن غلط سن اگر سکول وچ ڈانس ہووے سرعام ہووے پیو نو بھی پتا ہوے ماں نو بھی پتا ہوے منڈے بھی نچن منڈا رانجا بنے کڑی ہیر بنے اوتھے ڈرامہ ہوے سارا جگ ویکھے تے پوچھن کی اے تعلیم نبی پاک دی الحدیث علم حاصل کرنا مسلمان مرد عورت پر فرض ہے الحدیث او میرے سونے ربا او انہاں نالوں سور چنگے ہوئے جڑے نبی پاک دی حدیث نو ادھر بدل کے لا دین انہاں نالوں میں نہ سور چنگے قسم خدا دی اے دسو یار جدوں نبی فرمان گے کہ علم حاصل کرو میرے نبی جدو فرمان کے علم حاصل کرنا مرد عورت فرض ہے وہ کیڑا علم ہوے گا یہ نچن والا علم ہونا ہے میں مثال دے دینا ادھر دیکھو میں اپنے دوست نو آنا بھائی جان یار مہمان آئے نے جائیں ذرا گوشت لے کے آئی میں صرف گوشت دا نام لیا یہ نہیں انہوں کیا کہ حلال جانور دا لیا وہ لگا جاتا ہے جا کے بازاروں اوتھے مردار پیا مجھ مری ہے کھوتا مریا پیا وہ کھوتے دا پٹ لا کے نالوں بوٹیاں بنا کے لو سر گوشت لے آندا ہے کہندا ہے کھوتے دا جے تساں مینوں گوشت آکھیا سی تساں اے تے نہیں کہ حلال لے آویں او میں اونوں آکھنا او پاگل دیا پترا میں مسلمان ہاں سبحان اللہ سبحان اللہ میں مسلمان ہاں جدوں میں آکھاں گا گوشت لے آویں اے کوئی تینوں چوڑا آکھن دے تینوں کوئی سکھ نہیں آکھے تینوں کوئی عیسائی نہیں آکھے مسلمان کہہ رہے ہیں گوشت لے کے آ پرونے آئے نے ہن تینوں پتہ لگ گیا ہونا کہ مسلماناں نے حلال جانور دا ہی کھانا ہے انہاں مردار تھوڑا کھانا ہے شک سبحان اللہ سبحان اللہ میں بھیجنا وا بھائی جان جایا ذرا دودھ لے آوے جے مہمان آئے نے دودھ ہوں بندہ بجا جائے تو جا کے کھوتی چو کے کھوتی تو دھد لے آخر تصا سار بھائی جان تصا دھد کا نام لیا سی اے لو دھد جے تصا ونڈ نہیں سی کی تصا کلا دھد آخیا سی اے لو دھد لے لو تو دھد میں کھوتی کا چوک لیا جی تصا دھد کا صرف نام لیا سی تصا دسو انہیں تو لڑ نہیں پینا اندر وہ پاگل دیا پترا میں مسلمان ہاں جدو میں بھیج رہا وا تینوں سبحان اللہ میں کہہ رہا دھد لیا تو تینوں پتا ہونا چاہیے مسلمانوں نے دھد پینا ہے وہ حلال جانور کا دھد پین گے بھیڑ بکری کا مجھ گاں کا حلال جانور کا پین دے وہ ایک ایسی کملی تے پاگل دنیا ہو گئی اے دس جدو ساڈے نبی کہن گے علم حاصل کرو تو انہاں کی آکھنا سی چوڑیاں تے انگریزاں دا علم حاصل کرو یا نبی دا علم سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ پیر مرشد حضور خواجہ محمد شفیع لجپال جاؤ کرو فیصلہ کرو خود فیصلہ کرو بندے دا دل مفتی ہوندا ہے کسے ملا نو پوچھ اے مسلمان دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم جا اپنے دل کو پوچھ بھی سکول دی کندھ تے لکھیا ہے علم حاصل کرنا ہر مرد عورت تے فرض ہے آؤ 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 حاصل کرو او علم تھلے لکھے الحدیث اے تسی فیصلہ کرو بھی جڑا سکول وچ علم پڑھایا جاندا نبی پاک نے ایہو ہی آکھیا سی جدو نبی فرمان گے تے نبی پاک سکول دا علم آکھن گے ویکھ لو انہاں مولویاں نو انگل تے نچا چھڈیا وڈے وڈے پیر دی کڑی بھی چلی کالج وچ انہاں نے بھی نچا چھڈیا چودھریاں نو عوام نو انج انہاں نے منٹ وچ پڑکا پڑکو کے قوم نو چڑھ کیوں کہ دسن والے سن مولوی تے مولوی آپ انھیاں طرح گوں کھان لگ پے انہاں قوم نو کتے ٹکنا ہے عوام الناس دا قصور نہیں عوام مجرم نہیں بننے تھے جدو اکھاں نال ویکھ لوے نا اکھاں نال جدو عوام ویکھ لوے اودوں انہیں مجرم بن جانا عوام ہوں ایڈی نہیں تو نہیں رہی جدو ہوں اتنے نچان جو لگ پے تو ہوں تو عوام کو پتا لگ جانا چاہیے بھی نبی دی تعلیم تو نہیں ہے جی نچن کا ول دسے سونے سیاح بن یہ چھیڑو یہ چھیڑو اچھا تسی فیصلہ کرو میرے بھراؤ ایک جڑی عوام ہے نا یہ ہوں العوام کالانعام جی مالک جانوراں دا جدھر مرضی انہوں لے جاوے نا ادھر موڑے ادھر چلی جاندیاں نے بھیڈاں بکریاں ادھر موڑے ادھر چلی جاندیاں نے ایویں عوام دا حال ہے انہاں دا پیر تے مولوی اے انہاں دا چھیڑو ہوندا ہے پیر تے مولوی تے جدو چھیڑو بکریاں نو لئی جاوے تے جنگل وچ چھڈ کے تے آپ گھر آ جائے اچھا اور میرے سونے ربا میرے سمجھ نہیں ہوتی بھی اے قوم نو اینا چانن ہو جائے ایڈے ایڈے آنے نے حالے بھی سمجھ نہ آوے تے پھر تیرا اللہ ہی حافظ
ਬਈ ਜੇ ਛੇੜੂ ਹੀ ਲਈ ਜਾਵੇ ਤੇ ਜਾ ਕੇ ਬਾਹਰ ਛੱਡ ਕੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਤੇ ਘਰ ਆ ਜਾਏ, ਉਥੋਂ ਬਗਿਆੜ ਨਿਕਲੇ ਦਰਿਆ ਦੇ ਕੰਢੇ ਤੋਂ ਤੇ ਫੜੇ ਤੇ ਬੱਕਰੀ ਖਾ ਪੀ ਜਾਏ, ਤੇ ਕਿੰਦਾ ਕਸੂਰ ਹੈ ਜਿਹੜਾ ਛੱਡ ਕੇ ਆਇਆ ਉਹਦਾ ਜਾਂ ਬਗਿਆੜ ਦਾ ਜਾਂ ਬੱਕਰੀ ਦਾ? ਛੱਡ ਕੇ ਹੈ ਵੇਖ ਲਓ ਪਿਛਲੇ, ਤੁਸੀਂ ਯਕੀਨ ਕਰ ਲਓ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਤਬਾਰ ਨਾ ਕਰਿਆ ਜੀ, ਕਿਉਂਕਿ ਛੇਤੀ ਬੋਲ ਜਾਂਦੇ। ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਬੋਲੋ ਵੀ ਬੱਕਰੀਆਂ ਛੱਡ ਆਇਆ ਜੰਗਲ ਵਿੱਚ, ਬੰਦਾ ਆਪ ਆ ਗਿਆ ਘਰ, ਉੱਥੋਂ ਬਗਿਆੜ ਨਿਕਲਿਆ, ਬਗਿਆੜ ਬੱਕਰੀਆਂ ਖਾ ਗਿਆ, ਜ਼ਖਮੀ ਕਰ ਗਿਆ। ਹੁਣ ਦੱਸੋ ਵੀ ਬੱਕਰੀਆਂ ਦਾ ਕਸੂਰ ਹੈ, ਬਗਿਆੜ ਦਾ ਕਸੂਰ ਹੈ, ਜਾਂ ਜਿਹੜਾ ਛੱਡ ਕੇ ਕੱਲੀਆਂ ਆ ਗਿਆ ਸੀ ਉਹਦਾ? ਜਿਹੜਾ ਛੱਡ ਗਿਆ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਅੱਛਾ ਹੁਣ ਸਰਕਾਰ ਹੁਣੇ ਤੁਸੀਂ ਆਖਣਾ ਬਗਿਆੜ ਦਾ ਕਸੂਰ ਹੈ, ਉਹ ਕਿਵੇਂ ਕਿ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਜਾਂਦੀ ਹੈ ਕਾਲਜ ਚ, ਛੱਡ ਕੇ ਆਪ ਘਰ ਆ ਜਾਂਦਾ, ਉੱਥੋਂ ਕੋਈ ਬਗਿਆੜ ਉਹਨੂੰ ਲੈ ਜਾਂਦਾ ਸਿੱਧਾ ਕੋਰਟ ਮੈਰਿਜ ਜੱਜ ਕੋਲ। ਹੁਣ ਉਹ ਜੱਜ ਕੋਲ ਸਿੱਧੀ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਤੂੰ ਭੱਜਾ ਜਾਣਾ, ਥਾਣੇਦਾਰ ਜੀ ਪਰਚਾ ਕੱਟੋ, ਕਿੰਨਾ ਤੇ ਹੈ ਫਲਾਣੇ ਬਗਿਆੜ ਤੇ ਕੱਟਦਾ, ਮੇਰੀ ਕੁੜੀ ਲੈ ਗਿਆ। ਓਏ ਜ਼ਾਲਮਾ, ਪਰਚਾ ਤੇ ਉਹਦੇ ਤੇ ਕਟੀਣਾ ਸੀ ਜਿਹੜਾ ਛੱਡ ਕੇ। ਕਿਆ ਬਾਤ, ਕਿਆ ਬਾਤ। ਉਹ ਕਸੂਰ ਬਗਿਆੜ ਦਾ ਨਹੀਂ, ਕਸੂਰ ਛੇੜੂ ਦਾ, ਛੇੜੂ ਦਾ, ਛੇੜੂ ਦਾ, ਛੇੜੂ ਦਾ। ਤੇ ਛੇੜੂ ਤੇ ਆਪੇ ਲਗਾ ਜਾਂਦਾ, ਜਾ ਕੇ ਥਾਣੇਦਾਰ ਨੂੰ ਆਂਦਾ, ਇੱਕ ਬਗਿਆੜ ਨੂੰ ਆਂਦਾ, ਦੂਜੇ ਬਗਿਆੜ, ਇੱਕ ਬਗਿਆੜ ਨੂੰ ਆਂਦਾ, ਹਾਂ ਵੀ ਬਗਿਆੜ ਸਾਹਿਬ ਮੇਰਾ ਪਰਚਾ ਕੱਟ, ਉਹੀ ਤਾਂ ਬਗਿਆੜ ਹੈ। ਉਹ ਦੂਜੇ ਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਪਰਚਾ ਕੱਟੋ, ਸਾਹਿਬ ਪਰਚਾ ਕੱਟੋ, ਉਹ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਲੈ ਗਿਆ। ਅੱਲਾ ਬੇਵਕੂਫਾ, ਹੁਣੇ ਤੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਛੱਡ ਆਇਆ ਉਹਦਾ ਕਸੂਰ ਸੀ, ਤੇ ਬੇਵਕੂਫਾ ਛੱਡ ਕੇ ਆਪੇ ਆਇਆ ਪਿਆ ਬਗਿਆੜ ਦਾ ਤੇ ਕੰਮ ਹੈ ਬੱਕਰੀ ਖਾਣੀ। ਫਿਰ ਕੋਈ ਸ਼ਦਰਿਓਂ ਚੁੱਕੀ ਜਾਂਦੀ, ਕੋਈ ਮੋਰ ਖੁੰਡੇ ਚੁੱਕੀ ਜਾਂਦੀ, ਕੋਈ ਮਲਤਾਨ ਦੇ ਚੌਂਕ ਚੁੱਕੀ ਜਾਂਦੀ, ਕੋਈ ਮੈਲਸੀ ਦੇ ਚੌਂਕ ਚੁੱਕੀ ਜਾਂਦੀ, ਚਕੀਨੀਆਂ ਨਹੀਂ ਹੈ। ਆਪ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਤੇ ਚੁੱਕੀ ਹੈ, ਉਹ ਹਾਲੀ ਥੱਲੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪਈ। ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਅਸੀਂ ਕੀਤੀ ਹੈ, ਹੁਣ ਉਹ ਥੱਲੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪਈ। ਵੀ ਤੈਨੂੰ ਕਿੰਨੇ ਆਖਿਆ ਸੀ ਰਾਤ ਬਾਹਰ ਨਿਕਲ? ਹਾਂ ਓਏ, ਉਹ ਕੱਲੀ ਬੱਕਰੀ ਜਦੋਂ ਜਾਏਗੀ ਬਾਹਰ ਤੇ ਬਗਿਆੜਾ ਨਹੀਂ ਤੇ ਮੌਜ ਹੈ। पर किवें समझाइए, क्या बताऊं क्या बनेगी? अंग्रेजी पढ़कर बीवियां, बीवियां बनेगी शोहर, बीवियां बनेगी, बीवियां बनेगी शोहर, शोहर बनेंगे बीवियां। भाई लाड़ियो ध्यान नाल बोलो, खैर होए सुभान अल्लाह, सुभान अल्लाह। हुण तकरीर सुनाओ फिर सानू, बोलो तो सही है, ज़ौक़ शौक़ नाल बोलो, खैर होए। अल्लाहु अकबर जल्ल शानुहु। दोस्तों ये मैं जनाब नू चंद बातां समझाइयां ने इब्तिदान, जे समझ आ जान तो बड़ी गल है, तकरीर वैसे यही सुभान अल्लाह। अगर इन्नी को गल समझ आ जाए ना, इन्नी को ते गल बड़ी बन गई। मैं जलालपुर पीर वाले उदो जी तो थले शरीफ दे नाल इस पासे तकरीर करके आए दरिया की कंढी ते, सवेरे सवेरे उन्होंने उठे तो कुड़ियां जान लिया स्कूल, ते बाबे ते खलो गए सोटे फड़ के बाहर। उन्हें कहा तुहाडे असीं तां चलो घर बह जाओ। उत्थे कल मौलवी साहब की कह के गए, असीं एडे ही हुण बगैरा था सानू, चलो बह जाओ घर। वो सतानिया ते मास्टर भजे, अज साडे कोल ना कुड़ी आई है ना मुंडा आया, वजह की? उन्हें कहा चलो तुसीं साडे बालां नूं खराब करन आए, नस जाओ। जाके कसम खुदा दी उन्होंने गल सुनी, गैरत वाले सन, बंदे दे विच गैरत होनी चाहिए, काम सारा हो जाता है। सुभान अल्लाह। उन्होंने आख्या भज जाओ इत्थों, स्कूल चुको, स्कूल खाली हो गया, उत्थे नबी सोने दा मदरसा बन गया। मुंडे उन्होंने कहा साडे बाल मदरसे च पढ़ाओ, कुड़ियां घर बवो। सुभान अल्लाह। कुड़ियां घर बैठियां ने, ऐ तेरे दरियाओं कार दा इलाका। और दूजे दिन वो बुजुर्ग खुद आके उस्ताद साहब के बोला, दूजे खिताब देते उस बुजुर्ग आके एक गल खुद अपने मुंह आके दसी है, बयान उन्हें किया। उन्हें आख्या कल जी तकरीर कर रहे हैं इको ही बड़ी, इको तकरीर ही बनी है, ते गल ते बंदा समझदारी नाल सुन लवे ते एक ही बड़ी हुंदी है। ए जड़ियां गल्लां तुहाडे नाल कीतियां ना भरावो, ए गल्लां नहीं निकलदियां मौलवियां दे मूंहां चों, ते ना किसे पासों तैनूं लभणियां नहीं। कसम खुदा दी उठा के आखना जान तली ते रख के करनियां पैंदियां, बेशक। क्योंकि जदों पैसे दा मैं हुण गल्लां कीतियां ने तुहाडे रोंगटे उड़ गए, तो दूजा मौलवी हुंदा उन्हें तुहानूं इस पासे जान नहीं सी देना, तुहाडे देन इधर जांदे ते पैसे किन्ने देने सन। तां करके उन्हां मौलवियां ने इधर नूं गल रखनी है, ओहो मुबारक होवे, मुबारक शादी दी खुशी, मौजां कर, जिवें मर्जी कर, जो मर्जी कर, तैनूं कुछ भी नहीं होना, तैनूं मैं अपने नाल ही लै जांगा जिधर मैं जावांगा। उन्हां इंज दी तारीफ ते शान बयान करनी ते कौम ने फिर तू पैसे सुठी होने ने वाह वाह, ते जदों इंज करिए फिर उदों पैसे नहीं मिलदे। ते असां सोहणिया पैसे वास्ते कदी तकरीर नहीं करदे, असां नबी दा दीन सुनाण वास्ते। सुभान अल्लाह। क्योंकि मियां मोहम्मद बख्श आरफे खड़ी फरमाउंदे ने, बल्कि मेरे उस्ताद मोहतरम फरमाउंदे ने, चौकीदार नबी सरवर दा तेंदा फिरदा होकाए, टीवी वोट स्कूलां खोलों अते बच जाई मोमन लोका, टीवी वोट स्कूलां खोलों अते बच जाई मोमन लोका। सुभान अल्लाह। नारे तकबीर।
تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، استاد العلماء مفتی فضل احمد چشتی صاحب. سبحان اللہ. ہاں بیلیو پریشان دے نہیں ہو گئے ہو. سبحان اللہ. جو ہوئے تو ذوق نال بولو نا خیر ہوئے صدقے جاواں. سبحان اللہ. لو دوستو ایک اگلی ایک مشہور گل بڑی پاکستان چھائی پئی ہے بھی جدوں محرم شریف دا چند چڑھے تے جڑی کڑی پہلے ویاہی ہوندی ہے نا مرما تو 15-20 دن یا مہینہ 2 مہینے 6 مہینے او مرما دا چند چڑھدی اونوں پیکیاں تے لے جاندے نے. کہ تواڈے علاقے تے رواج نہیں گئے؟ نہیں آیا. شکر پڑھو. ہاں نہ ہی آوے انشاءاللہ. ایویں میں روٹیاں آپے پکانیاں پین. ہاں بھی اور رواج آ گیا تو روٹی آپے پکانیاں پین کیونکہ اللہ معافی دے سونا رب خیر فرمائے. بیلیوں کو جیب جے رواج میں وہی گل کرتا ہوں نا. خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے. مرضی اپنی دے پیچھے چلیے تو پھر انجی تکے کھانے ہوندے نے تے جے رب رسول دی مرضی دے پیچھے چلیے. اللہ جل شانہ قرآن مجید وچ ارشاد فرماوندا ہے ان الذين آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ. سبحان اللہ. سنتے سے یار ذوق شوق نال بولنا خیر ہوئے. سبحان اللہ. سبحان اللہ. اے گزارا نہیں ہونا. اگر تقریر سننی ہے تو شروع کرا نہیں تو بس کر دینے. اللہ وحدہ لا شریک مولا فرماوندا وے بے شک وہ لوگ جنہاں ایمان لے آندا ایمان لے آن تو بعد عمل سونے کیتے ایمان تو بعد عمل سونے کیتے وہ ساری مخلوق نالو چنگے نے ساری مخلوق نالو اچھے نے وہ لوگ جنہاں ایمان لے آن تو بعد عمل سونا کیتا. تک یار پہلے ایمان دی بات پھر عمل دی گل ہونی. ایتھے آندا عمل کیتی جا ایمان والے پاسے نہ جاویں. توجہ نال بات سمجھنا یار. آوے اللہ جل شانہ نے قرآن مجید وچ ارشاد فرمائے فانکحوا ما طاب لکم من النساء مثنی وثلاث ورباع. سونے رب العالمین نے ارشاد فرمایا نکاح کرو انہاں عورتاں دے نال جڑیاں تانوں خوش لگن چنگیاں لگن پسند آن انہاں عورتاں نال نکاح کریا جے. بھاویں 2 رکھیا جے 3 رکھیا جے 4 عورتاں رکھیا جے. اگے میرے سونے رب نے فرمایا اگر پہلی نال انصاف نہ کر سکتے ہو تو پھر دوجی نہ رکھیا جے. اگر تمہاں نال انصاف کرتے ہو پھر تیسری دی اجازت ہے. جے پہلی دا ٹکر پورا نہ ہوندا ہوئے تے دوسری کر لوے. پہلی نو گھروں کٹ دے تے دوسری شادی کر لوے. اے اسلام دے اندر جائز نہیں. آنا میرے سونے نبی فرمایا وحدہ لا شریک مولا سونے دے قرآن مجید دے اندر حکم آیا 4 کرن دا. پر میرے سونے نبی نے ارشاد فرمایا انہاں عورتاں نو پسند کرنا ہوئے. کیڑی عورت جڑی گھر دا نظام چلا سکدی ہے. کیڑی عورت جن نے گھر دے اندر رہ کے بندے دی عزت دی حفاظت کرنی ہے اولاد نو نیک متاں دینیاں نے. او عورت کیڑی ہونی ہے؟ او سونیا ڈرامے ویکھن والی نہیں ٹبلیو شو کرن والی نہیں مینا بازار تے نچن والی. کدی عورت نو کدی اپنے بچیاں نو اسلام والی تربیت کر سکدی نہیں. او تربیت کنے کرنی ہے؟ جنوں رب دا خوف ہوئے تے غیر بندے کولوں حیا ہوئے. ہر غیر کولوں حیا کردی ہوئے. ادھر ویکھ یار میرے سونے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا میرے غلاموں عورت نال نکاح 4 وجہ تو کیتا جاندا ہے. قال تنکح المرأة لأربع. 4 وجہ تو عورت نال نکاح ہوندا ہے لمالها ولحسبها ولجمالها ولدینها. 4 وجہ ویکھیاں جاندیاں نے. پہلی مال ہے, دوسری اوندا مال حسن و جمال ہے, تیسری اوندی برادری خاندان ہے, چوتھا اوندا دین ہے. آپ نے فرمایا فظفر بذات الدین تربت یداک. میرے غلاموں جدوں شادی کریا جے نکاح کریا جے مال والے دھیان نہ جاوے, حسب نسب نہ ویکھیا جے, اچھیاں برادریاں لے خیال نہ کریا جے. اپنیاں شادیاں جدوں کریا جے فظفر بذات الدین تساں دین ویکھیا جے. دین ویکھ کے شادی کرنا. ہائے افسوس یار مسلمان اج دین دا تے سوال ہی نہیں پیدا ہوندا. اج جدوں رشتہ ویکھن جان تے منڈے والے پوچھدے نے کڑی کنیاں جماعتاں پاس ہے کڑی کنیاں بڑی. کدی کسے نے نہیں آکھیا بھی کڑی اسلام جان دی.
ہائے ہائے اے قرآن پڑھی ہے کہ نہیں غیرت رکھ دی ہے کہ نہیں حیا رکھ دی ہے کہ نہیں اپنے دیور تے جیڑ کولو پردہ کرے گی کہ نہیں اپنے چاچیاں بابیاں دے پتراں کولو حیا رکھے گی کہ نہیں اے عورت غیر بندے دے سامنے جان لگیا شرما دی ہے کہ نہیں کیا ہر پھیری والے کولو پاویں سودا لے لے ہر بازار والے کول اودے متھے جا کے لگ لوے نا سجنا کدی سوال نہیں ہویا بلکہ ادھر تک پوچھا جاندا ہے جڑا کہ کڑی 14 پاس ہے 15 پاس ہے 12 پاس ہے آکھدے لو بلے بلے دی میری نو تے 16 پاس ہے اوے چلیا جدوں 16 پاس بابا ان پڑھ ہوندا ہے 16 پاس نو لے کے آوندا ہے تے 8 دن بعد بابا بیٹھ کے بیٹھا ہوندا بابا کی بنیا آندا 16 پاس جلیاں دی اے اونے گھروں کڈ چھڑیا میں کہ ایویں ہونا سی ان پڑھ ہوندی تے حیا والی ہونی سی او جویں پیو دا حیا کردی اے گھر وچ اوویں سورے دا وی حیا کرے گی سبحان اللہ چلیا مسلماناں ایویں تباہیاں لے گئیاں گھراں دے گھر اجڑ گئے نہیں گھراں دے گھر اجڑے میں تینوں وکھا سکنا اے ٹبراں دے ٹبراں وچ فساد تے کینے تے بغض تے حسدیاں اور لڑائیاں پے گئیاں نہیں جا کے ویکھ وجہ کی بنی ہے صرف دین تو دوری ہے ہائے افسوس اج مال بھی ویکھیا جاوے او چٹے رنگ تے سونے حسن و جمال بھی ویکھے جان وڈیاں برادریاں بھی ویکھیاں جان دین دی واری آوے تے آکھے کوئی گل نہیں عورت نہیں قرآن پڑھی تے کوئی گل نہیں نماز نہیں پڑھدی تے کوئی گل نہیں چلیا جدوں ماں باپ نماز نہیں پڑھے گا انہاں دی اولاد کتھوں پڑھے گی اج پیو بسترے وچ ستیا ہویا اپنے پتر نو آکھے جا مولوی لان پیا کردا ہی مسیتے مولوی صاحب صبح لان کر حضرات چھتی چھتی بال بھیج دو پھر انہاں سکولے بھی جانا ہے چھتی چھتی بھیجو میں سبق دیا انہاں نو قرآن والا ادھا گھنٹہ قرآن واسطے پیو جائے ہن تے لان پہ ہوندے ابا آپ تے جاندا کوئی مسیتے میں کتے جاواں نہیں میں جاندا لے بیٹھا بھی دسو اے پیو مسیتے نماز پڑھن نہیں جاوے پتر جائے گا اونے 2-3 دن ایویں ڈر تو جانا بعد جدوں تھوڑا جاؤ تا انہاں نے ویر جانا انہاں نے چل ابا آپ تے کدی گیا نہیں مینوں انہاں مسیتے جا تے پھر سرکار جدو قرآن پاک دی واری آوے تے آپاں قرآن نو انج دال ہایا ہے تے جدو او ہوتا ہوندا ہے او بھی پھر پیو نو چھتر ماری کھلوتا ہوندا ہے پیو نو چھتر ماری کھلوتا ہوندا ہے مولوی جی دعا کری کی ہویا منڈا چنگا بھلا سی پتہ نہیں ہویا کی اے تے مینوں اگوانے ٹڑدا ہے سمجھ نہیں اوندی میں کہ پتر سرکار دین والا جو سی اینو دین جو پڑھائے پتر ہوندا نا دین والا تے اونوں استاد مدرسے والا دسدا ہوئے بچو نکے ہوندے نو اپنے پیو دے پیراں نو ہاتھ لائی حج جنہ ثواب ہونا ہی سبحان اللہ جدوں نکے دے بال نو اے دسیا جائے گا تے اونے دے اندر تے گٹی وچ رچ جائے گا کہ یار میں پیو دے پیراں نو ہاتھ لانا ہے تے جدوں عورت ہوے اسلام والی دین والی تے افسوس اونے مطالبے کرنے نے کہ محل ہوے جی میرے کول کوٹھی ہوے بنگلہ ہوے مطالبہ کرے گی عورت دین والی ہوے گی کہ ککھاں والی کلی ہوے پر چار دیواری کر دے پردے دا انتظام ہوے میں اوتھے بھی گزارا کر لاں گی سبحان اللہ کرما لیا مینوں ککھاں والی کلی جی گزارا میرا ہو سکدا ہے تے اج تے بھائی فرمائشاں سونیا جے ادھر ماحول بننا ہے تو پھر فرمائشاں بھی بڑیاں ہو جانیاں نے قسم خدا دی اج اپاں چوڑیاں دے طریقے نو کر دئیے کنڈ سونے محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم دے طریقے دے مطابق شادیاں کریے تے حضور دے طریقے دے مطابق اپنے جنازے تے مرنے پورے کریے تے جویں ساڈے پیو کلے کلے 10 جیاں نو پال لیندے سن اج بھی کلا بندہ 10 بالاں نو کھوا سکدا ہے بے شک سبحان اللہ اج بھی کلا بندہ 10 ٹبر دے جی پال سکدا ہے اج ایک تو دوجا بندہ پریشان کیوں ہے ادھر چاچے دے منڈے دا ویاہ تے ادھر ماسی دے منڈے دا ویاہ تے ادھر بیبیاں دے 5 سوٹ تے ادھر جدوں پیکے تے جانا ہے عورت نے نواں سوٹ 8 دن بعد جاوے تو کہ اے تم پچھلی واری پا کے گئی سا ہن شریکے نو کی وہاواں گی نواں ہوے نویں جُتی نواں سوٹ سرکار تے جے اوتے ٹوپی والا برخا پا لوے تھلے پاویں اوہی سوٹ 5 ویرا ہو کے آ جا اللہ بول دے صحیح یار جدوں سوٹ وہانے نے تے اودوں اجڑنا ہی ہے تے جدوں اوتے پردہ کیتا ہوے تے جدوں ٹوپی والا برخا پا لوے تے نہ تے اونوں پارلر تے لے جانا پینا نہ میک اپ کرنا پینا انہاں نے جدوں کسے ویکھنا ہی نہیں پھر کرنا کی سبحان اللہ کیونکہ میک اپ تے سوٹ جڑا پانا ہوندا او تے کسے نوں وہاون واسطے پانا ہوندا ہے اچھا یار ایک گل تے دسو جیڑیاں عورتاں سوٹ پاندیاں نے نویں اس اپنے سائیں واسطے پاندیاں نے یا ہار شنگار جڑا لاندیاں نے یا باہر کسے نوں وہاون واسطے تو سارے آکھو گے کہ سائیں واسطے ہوندا ہے ہر شنگار تے میرا سوال ہے کہ گھر دے اندر عورت 8 دن رہے 10 دن رہے اوہی میلے اوہی کچیلے کپڑے اوویں ہی تے جو ہی سائیں آکھے بھی چل چلیے اج باہر اج پیکیاں تے اونے نال ہی کپڑے بدل لینے نال ہی منہ دھو لینا سرخی لگ جانی کریم لگ جانی پاؤڈر لگ جانا کجل پے جانا کی جی باہر جا رہی ہیں گھر تے رہیے تے سائیں دے سامنے تے لایا نہیں بھی جنوں وکھانا سی اون دے سامنے تے لایا نہیں یار میک اپ جڑا بڈھی دا ہوندا ہے او کسے دے مقدراں چ ہوندا ہے سائیں واسطے نہیں ہوندا جویں شنیل دی رضائیاں تے مقدراں چ نہیں نہ ہوندیاں اچھا یار باں کھڑی کرو کندی بیوی نے آکھیا وے کرما لے آلا پڑ شنیل دی رضائی اج سردیاں ہوندیاں پے تیرے واسطے میرے پیکیاں جو میں جو پیکیاں تو لے آ پھاڑے نے تے ساؤں نہ او اونیاں نے او پیٹی چ رہنیاں اس بندے واسطے وہی موتر والی رضائی
بال پیشاب کرن تے اتریا نویں رضائی بلے تیرے واسطے نویں اوے نا مراد بھی تو ساری ایندے واسطے میں سامان جڑا آیا او ایندے واسطے نہیں بھی سامان دی اجازت ہی نہیں بولو یار قسم خدا دی اٹھا کے آکھنا انہاں رضائیاں نو وچ الی لگ جائے گی پر سائیں دے مقدراں وچ نہیں ہونیاں ہاں اے جدوں مرے گئے دی کل خانی تے کڈیاں جان گیاں اج تے کڈ دے انہاں نو باہر ہون تے مر گئی پرونے آئے نے انہاں سارے نوں دے او نا مرادا کدی جیوندے نوں بھی خوش ہو کے آکھیا کرما لیا بسم اللہ کراں میرا سائیں اج سونی رضائی وچ سویں ہاں سبحان اللہ کیا ہاں جویں پائن اپنے مقدراں وچ جویں شنیل دیاں رضائیاں نہیں نے بڈھی والیاں ایویں بڈھی دا جڑا میک اپ ہوندا بندے واسطے نہیں ہوندا اگلے واسطے ہوندا بڈھی جدوں میک اپ کرے گی گھروں باہر نکلن لگیا کرے گی جے تے گھر رہ کے کرے پھر سائیں واسطے تے جے برگر کھان جانا ہوے تے میک اپ ہو جاوے تے پھر سمجھ نہیں باہر والےاں واسطے تے جے سارے کم دے اوتے پردہ پانا ہوئی تے جے اپنی جان چھڈانی ہوئی خرچے تو بچنا ہوئی تے چشتی تینوں سبق دیندا ہی ٹوپی والا برخا پوا دی جدوں گھروں نکلن لگے انہوں کی ٹوپی والا برخا پانا سبحان اللہ جدوں گھروں نکلن لگے ٹوپی والا برخا پانا انہوں نے اچھا اے ٹوپی والا برخا پہ گیا تے ہن میرا منہ تے کسے ویکھنا نہیں تے میک اپ کی کر ایویں ٹھیک ہے ایک کرا پہلی وار کرے گی دوجی رکھ گی ہاں کوئی ویندا ہی نہیں مینوں تے ایویں ٹھیک ہے پھر سوٹ بھی جڑا تھلے والا ہوے گا پاویں پہلے دن دا پایا وہی سوٹ او پرانے نال 5 پھیرے لا کے آ جائے گا بھراوا صرف اسلام والا پردہ کرا دے اور سبحان اللہ اسلام والا پردہ کرا دے تیری عزت بھی بچ جائے گی اور تیری عزت لے غیر بندہ چاتیاں بھی نہیں مارے گا آ پردہ نہ کراویں نقاب والا اے اسلام والا پردہ نہیں ہوں ہاں مت اینو سمجھے کئی شدہ مولوی بھولے آتے ہیں جی میری بیوی نقاب کر کے جاتی ہے میں کہا پتر تیری بیوی 80 سالاں دی ہوے تے نقاب کر لے تے 16 دی لگدی ہو گل میری غلط ہوے جدوں مرضی بندہ کھڑا ہو سکدا 80 سالاں دی بڈھی ہوے نقاب کر لوے اونے 16 سالاں دی نظر آنا تے 16 سالاں دی دھی بہن ہوے او ٹوپی والا برخا پا لوے تے انج لگدا جویں وڈیری مائی جاندی پئی اے اینو ہی پردہ کہندے نے سبحان اللہ اینو پردہ کہندے نے لالا امام غزالی تیتن تک لکھ گئے نے سناواں سبحان اللہ امام غزالی سرکار رضی اللہ تعالیٰ عنہ اپنی کتاب التبر المسبوق فی سیر الملوک شریف دے اندر آپ نے بیان فرمایا گھر دی چار دیواری عورت غیر بندے نے دروازہ کھٹکایا غیر بندے نے آواز ماری گھر دے اندر بال نہیں گھر دے اندر وڈیری ماں نہیں کوئی مرد کوئی نہیں جواب دین والا ہن جوان عورت باہر غیر مرد تے امام غزالی فرماوندے نے آواز دے وے تے کیویں دے وے سبحان اللہ انج دی آواز کڈے کہ باہر والے نو محسوس ہوئے کہ مائی وڈیری ہے جدو وڈیری مائی دی آواز سنے گا اون دے دل وچ کوئی پیڑا خیال نہیں آوے گا کیوں مرد دل دے روگی ہوندے نہیں انہاں دے دل وچ پیڑا خیال آ جاندا ہے اللہ دا قرآن آکھدا ہے 22 سپارہ سورۃ احزاب شریف دے اندر مرد دے دل وچ خیال آ جاندا ہے رب فرماوندا ہے قرآن وچ یا سخت لہجہ رکھ کے بولو سخت لہجہ چنگا سخت ہوے کہ مرد اپنا باہروں کسی غیر بندے دروازہ کھڑے گھر کوئی بھی نہیں گا جڑا جواب دے تے سبحان اللہ یار کیسی امام غزالی اج تو کدی ہوندو نا تے تو اج چشتیاں دے حال ویکھ کے نا تے ہور ہی کچھ لکھ دینا سی جا قسم خدا دی ایسے ایسے درویش پیا نہیں سارا دن دروازہ بھندا رہے بڈھی گھر ہوے آواز ہی نہیں ہونی سبحان اللہ سارا دن بوا کھڑکاتا رہے ساڈا بوا کو سارا دن بھندا رہے بھن کے پاویں جڑا مرضی میرا رشتہ دار بھی ہوے بھندا رہے اندروں آواز نہیں ہونی میرے استاداں دی تے پھر خیر شان بڑی اونچی انہاں دے کیا بات ہے جنہاں نے سانو غیرت دسی صدقے جاواں سبحان اللہ امام غزالی فرماندے نے کہ آواز او قرآن آندا ہے کہ آواز جا سخت لہجہ ہوے نرم آستہ آواز نال اون نال کلام نہ ہوے کیوں کہ عورت دی آواز جدوں نرم ہوے گی تے مرد لالچ کرے گا یا انج سخت لہجہ ہوے کہ انج کرخت لہجے نال بولے کہ اگلے بندے دا تراہ ہی نکل جائے ہاں اے قرآن کہتا ہے کہ آواز کون ہے اگلے بندہ دا ڈر جائے تے جو آکھے باجی جی خالہ جی بھا عبد الرشید کرے گا کوئی کر لے گا چل بھج انج جدو بولے گا تے اس بندے نے دوبارہ نمبر منگنا ہے بی بی اندروں انج بولے انہیں نمبر منگنا ہے باجی نمبر دے دو انہوں نے میں نمبر پوچھا تو دل کرے کوئی سوٹا سیرے چ نہ آ جاوے ایڈی کوڑی بی بی اے قرآن دا فیصلہ ہے سبحان اللہ انج قرآن کہندا ہے تے سکول کی کہندا ہے سکول کہندا ہے جدو انج دی میٹھی آواز نال بولنا ہے تاکہ اگلا بندہ ویکھن تے مجبور ہو جائے ہاں او لاہور نا نویں نویں وہ چلی سی میٹرو بس او موترو بس نہیں ہوندی جڑی
ਉਹ ਨਵੀਂ ਚੱਲੀ ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਨੇ ਉਹ ਬੁੱਢੀ ਭਰੀ ਵਿੱਚ ਕੰਪਿਊਟਰ ਦੇ ਵਿੱਚ। ਅੱਛਾ ਮਲਤਾਨ 'ਚ ਵੀ ਚੱਲਦੀ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਹੈ ਬੁੱਢੀ ਭਰੀ ਉਹ ਦੱਸਦੀ ਸਟਾਫ ਉੱਥੇ ਨਾ। ਮੈਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਬਹਿ ਗਿਆ ਨਾ ਤੇ ਇੱਕ ਮੁੰਡਾ ਕਾਲਜ ਦਾ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕਾਲਜ ਦੇ ਮੁੰਡੇ ਜਨਰੇਸ਼ਨ ਤੇ ਦਿਨ ਰਾਤ ਇਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਹੀ ਜ਼ਨਾ ਹਾਲੇ ਪਾਸੇ ਐਵੇਂ ਦੀ। ਕੋਈ ਕਿਸਮਤ ਵਾਲਾ ਬੱਚਿਆਂ ਨੇ, ਕਿਸਮਤ ਵਾਲਾ ਕੋ ਕਰੋੜ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੱਚਾ ਹੋਣਾ, ਕਿਸਮਤ ਵਾਲਾ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਠਾਕਿਆ ਨਾ। ਉਹ ਨਾ ਉਹ ਬੁੱਢੀ ਬੋਲੀ ਅਗਲਾ ਸਟੈਪ ਪਾਰਟੀ ਸਟੇਸ਼ਨ। ਉਹ ਨਾ ਮੁੰਡਾ ਜਿਹੜਾ ਸੀ ਨਾ ਮੇਰੇ ਇੰਜ ਅੱਗੇ ਖਲੋਤਾ ਤੇ ਕਦੀ ਇੰਜ ਕਿ ਵੀ ਕਿੱਥੇ ਬੈਠੀ ਹੈ। ਉਹ ਵਾਕਿਆ ਵੀ ਇਹ ਕੁੜੀ ਕਿੱਥੇ, ਯਾਨੀ ਕਿ ਉਹ ਆਵਾਜ਼ ਹੀ ਇੰਜ ਲਚਕਦਾਰ ਤੇ ਲੱਛੇਦਾਰ ਸੀ ਵੀ ਬੰਦਾ ਵੇਖਣ ਤੇ ਮਜਬੂਰ ਹੋ ਜਾਂਦਾ ਵੀ ਕਿੱਥੇ ਬਹਿ ਕੇ ਮੈਂ ਕਿਤੇ ਫੜ ਕੇ ਗੱਲ ਕਰ ਰਹੀ। ਉਹ ਮੈਂ ਉਹਨੂੰ ਮੋਢੇ ਤੋਂ ਫੜ ਕੇ ਆਖਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਭਾਈ ਜਾਨ ਇਹ ਉਹਨਾਂ ਕੰਪਿਊਟਰ ਵਿੱਚ ਭਰੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੋ। ਉਹ ਬੜਾ ਕੱਚਾ ਹੋਇਆ ਦਾ। ਨਹੀਂ ਮੈਂ ਹੋਰ ਕੁਝ ਦੇਖ ਰਿਹਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਭਾਈ ਜਾਨ ਆਵਾਜ਼ ਜਦੋਂ ਆਈ ਹੈ ਤੇ ਯਕਦਮ ਤੁਸੀਂ ਚੌਂਕ ਗਏ ਹੋ ਤੇ ਇੱਧਰ ਵੇਖ। ਹੁਣ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਿਆ ਤੇ ਜੇ ਬੁੱਢੀ ਐਵੇਂ ਆਵਾਜ਼ ਮਾਰੇ ਜੀ ਕੌਣ, ਤੇ ਬੰਦੇ देखना जी बाजी जी मैं फला आया हूँ भाई। अब्दुल साहब कितने? अच्छा वो घर पर नहीं है भाई क्या चाहिए? अच्छा बाजी जी अपना टेलीफोन नंबर दे दें। उन्हें नंबर से दोबारा जरा रिपीट कर दीजिएगा, दोबारा दस दो कितने बजे आएंगे। गल्लां बड़ियां हो जानियां। बल्कि बूहा ते अंदर खोल के ते आवाज देने वाला भी हुण रिवाज खत्म हो गया। हुण ते जां बूहा खड़ के ते बीबी दे सिर ते चुन्नी होवे भावें ना होवे ते बूहा ठक खोलदा है। हाँ जी मोहल्ला दी ते फिर अगे शुगर जे वेखना होवे ना, जे बूहे के खलोता होवे मौलवी ते फिर शुगर वेख्या करो बुढ़ी दा। बाबा क्योंकि पर्दा हुंदा मर्दा, तू मर्द नूं वेख के रन पर्दा करेगी। सुभान अल्लाह। ए अजमाई गल जे रन बूहा खोल देवे, बूहा खड़का दो, बूहा खोले इंज ते अगे खलोता होवे मौलवी ते फिर ओंदी पिछां जानी वेखे। ਉਹਨੇ ਆਖਣਾ ਆਪਣੀ ਧੀ ਦਾ ਨਾਂ ਲੈ, ਨਹੀਂ ਉਤਰੀਏ ਚੁੰਨੀ ਫੜਾ, ਮੌਲਵੀ ਖਲੋਤਾ ਹੀ ਉਤਰੀਏ ਬਾਹਰ, ਮੌਲਵੀ ਖਲੋਤੇ ਚੁੰਨੀ ਫੜਾ ਦੇ। ਫਟ ਚੁੰਨੀ ਲੈਣ ਜਾ ਗਈ ਭੱਜ ਕੇ, ਪਤਾ ਚੱਲਿਆ ਮਰਦ ਸੀ ਤੇ ਮਰਦ ਵੇਖ ਕੇ ਚੁੰਨੀ ਯਾਦ ਆ ਗਈ। ਮਰਦ ਵੇਖ ਕੇ ਚੁੰਨੀ ਯਾਦ ਆ ਗਈ। ਓਏ ਚੱਲਿਆ ਓਏ ਜਾਹਿਲ ਤੇ ਬੇਵਕੂਫ ਲੋਕ ਆਂਦੇ ਨੇ ਇਹ ਮਰਦ ਮੁੱਛ ਨਾਲ ਹੈ ਤੇ ਔਰਤ ਗੁੱਤ ਨਾਲ ਹੈ। ਓਏ ਬੇਵਕੂਫਾ ਮਰਦ ਨਬੀ ਦੀ ਸੁन्नत ਨਾਲ ਹੈ ਤੇ ਔਰਤ ਪਰਦੇ ਨਾਲ ਹੈ। शक सुभान अल्लाह। अगर अजमाना होवे कि मर्द जांदा होवे बाजार विच, मर्द जांदा होवे ते रन जिवें दी आवारा मर्दी औरत होवे, मौलवी जांदा होवे ते औरत फटाफट मुंह लेट लगी, पर्दा करो मौलवी साहब आ गए। सही दसो भरावो। ते जे उनदे नाल दा जांदा होवे आउंदा होवे अगू तो अगला भी ला छड़दी, मेरे नाल दी दाढ़ी मुन्नाई, मेरे नाल दी। जे ते दाढ़ी मुन्ने कोलों औरत पर्दा करदी है, बाह खड़ी कर देवे बंदा। जदों आवारा तो आवारा औरत भी पर्दा करेगी, मुंह लेटेगी फटाफट मौलवी वेख के। पता चलिया मौलवियों कोलों पर्दा, मौलवी मर्द है ते मर्द नूं वेख के औरत पर्दा कर लेंदी। मर्द नूं वेख के औरत अल्लाहु अकबर जल्ला शानु। ते इमाम गजाली ने ते होर कमाल कीता जेड़ा तुहानूं सुनाना सी, सुणावा। सुभान अल्लाह। आपने फरमाया औरत जदों बाहरों दरवाजा खड़के घर च कोई जी ना होवे आवाज देने वाला, ते औरत किवें आवाज देवे, अपने दंदां विच उंगली रख लवे, दंद दंदां दे नाल लगन ना देवे, उंगली रख के आवाज मारे। कौन किन्नों मिलना फर्क कौन है शाम नूं आवेगा। अब बोल सुभान अल्लाह। आपने किताब विच लिखिया सी ते मैं पढ़ के मैनू पता लगा भी आप इंज बोलने का इशारा कर रहे हैं। कसम खुदा दी उठा के किताब पढ़ी है, मेरे कोल एक किताब पई है, मैं पढ़ के तो मैं क्या जरूर बोल के वेखा। मैं कर बोलिया, मैं क्या आवाज किवें दी निकलदी है, ते ओ नानी वर्गी आवाज निकलन दी मारी माई जिंदे मुंह च दंद ही कोई नहीं। अच्छा जी तो इवें दी आवाज निकलेगी जिंदे मुंह च दंद ही कोई नहीं, तो बाहर वाले की आखना है, अच्छा अम्मा जी मुड़ मैं शाम नूं आ जाऊंगा। अब बोले अब वेखो तेनू शरीयत दे इमाम किवें गैरत दा सबक दे रहे ने छल्लिया। सुभान अल्लाह। और तेनू होर किसे बूवे तू पाए पर्दे वाला सबक नहीं लभना। गैरत वाला ईमानदारी नाल दस, जेड़ा आंदा भी स्कूल तलीम नबी दी पहली जमात तू लैके 16वीं तक एक लफ्ज इंज दा कट देवो जिंदा माना ए बने कि इस्लाम आंदा है औरत पर्दा करे। एक किताब विचों लफ्ज कट दियो स्कूल दी किताब विचों कि औरत नू पर्दा करना चाहिए। एक लफ्ज इंदा कट दियो भी सूद मुल्क च नहीं होना चाहिए। एक पर्दा एक लफ्ज कट दियो कि शराब पाकिस्तान च नहीं होनी चाहिए। एक लफ्ज कट दियो कि अपने मुल्क च अंग्रेज वाला कानून नहीं होना चाहिए। एक लफ्ज कट दियो कि जिथे काफर मिले उन्होंने गोली मार दो। पूरी
سکول دیاں کتاباں وچوں ایک لفظ کٹ دیو کہ چور دا ہاتھ کٹنا چاہیے اوے قرآن آکھے چور دا ہاتھ کٹو اگر اے تعلیم اسلام والی ہے تے ایک لفظ تے کٹ کے دیو جن دا مطلب اے بنے کہ چور دا ہاتھ کٹ دیو اوے چلیا اوے انگریزی نو چم چم کے تے 500 900 تے 2-2000 دی گرامر ہوندی ہے 150 دا قرآن ہاڑی تے تینوں 1000 دے جاندے نے اے کافر نے فیکٹریاں لائیاں نے کافر نے قرآن والیاں بے شک کافر نے قرآن چھاپن والی فیکٹریاں لائیاں نے جنی چیز عام ہوے گی اونی اون دی شان گھٹ جاوے گی انگریزی دی کتاب 2-2000 دی مل رہی ہے 2-2000 دی قرآن جا کے پوچھتے 150 دا وہ بھی ہاڑی دے 1000 دے جان گے تینوں چلیا جنی چیز عام ہوے گی اونا اون دا ریٹ اونا اون دی قدر گھٹ جاوے گی تے سونیا ایمانداری نال دس ہوئے مسلماناں ایک قدیم ایک کتاب ہے بلکہ اتن تک تے اتھے تے اے لکھیا ہے کہ ہمیں سب کا احترام کرنا چاہیے پہلی جماعت وچ سکول دی پہلی جماعت جرنل نالج اون دے وچ لکھیا ہے سکھاں دا گردوارا ہندوؤں دا مندر سائیاں دا گرجا تے نبی پاک دا روزہ نال بنیا ہے لکھیا ہے کہ ہمیں ان تمام عبادت گاہوں کا احترام کرنا چاہیے اگر نہ لکھیا ہوئے حال موجود نہ ہوئے میں سر بڑھا دوں پہلی جماعت دی جڑی گورنمنٹ دی چلدی پئی ہے جرنل نالج اون دے وچ پہلی جماعت دی کتاب وچ تے اے لکھیا ہے کہ گردوارے دا بھی سکھاں دے گردوارے دا بھی ادب ہندوؤں دے مندر دا بھی ادب سائیاں دے گرجے دا بھی ادب نبی دے روزے دا بھی ادب یہ چار برابر ہیں ان چاروں کا ہمیں احترام کرنا چاہیے ہن تو فیصلہ کر او جیڑا آکھے او نبی دا روزہ گردوارے سکھاں دے گردوارے دے برابر ہے او سکھ تے ہو سکدا ہی مسلمان نہیں ہو سکدا جیڑا آکھے نبی دا روزہ او سائیاں دے گرجے دے برابر ہے او چوڑا تے ہو سکدا ہی او کدی مسلمان نہیں ہو سکدا جیڑا آکھے نبی دا روزہ اوے ہندوؤں دے مندر برابر ہے او ہندو تے ہو سکتا ہے پر مسلمان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق کلمہ حق کی صدا اللہ تینوں پہلی جماعت وچ تے بالاں نو اے پے سمجھاندے نے تے اگلیاں نال کی کرو ہون گے اگلیاں نو سارے نو نبی دا راہ دس دین گے چلیے اجازت چھٹی کریے ویکھ لو یار بندے اج یاد کر دے پاک کہڑے پاسے انہاں نے اے مولوی دنیا تے اساں تقریراں ہی نہیں سنیاں مولوی کہڑے آ کے ساڈے پنڈ تقریر کرن اساں ہن تک تقریراں سن کے نٹ کالا کر چھڈیا سن کے اکھاں نہیں کر لیاں نے مولوی تقریراں سن کے سانو سمجھ نہیں لگی اج تک مولویاں کسے غیرت دا سبق نہیں دتا مولوی نہیں آندے انج کر کے اپنی عزتاں بچا لو اپنی عزتاں بچا لو اچھا ایک یار میری گل تے سنو جیڑا بندہ حالانکہ میں تہاڈے کول پہلی بار آیا میری واقفیت بھی نہیں ہے میں تواڈے تے بار بار سوال کر رہا کہ اپنی عزت بچا لو جیڑا بندہ آکھے کہ اپنی عزت بچا لو وہ سجن ہوندا ہے کہ دشمن سجن تے سویرے اٹھ کے مینوں آکھو مولوی یہی آندا ہے عزت بچا لو عزت بچا لو عزت بچا لو مولوی ایویں آندا ہے اساں نہیں بچانی جا لے لالا ٹے لالا نہیں خدا را مینوں سجن سمجھیا جے میں دشمن بن کے نہیں آیا سبحان تساں میرے نبی دا کلمہ پڑھ دیو میرے بھائیو انما المؤمنون اخوۃ مومن دا بھائی ہوندا ہے مومن دا بھائی ہوندا ہے مینوں تواڈے نال دشمنی نہیں مت سنتو اور نہ ہی اپنی تقریر نو ایویں رنگ بھرن واسطے گل کری دی کوئی غصے نال گل کری دی اس واسطے تاکہ تسی توجہ نال گل سن لو سمجھ لو کہ وگرنہ مقصد اپنی تقریر نو دے وچ چن لان دا مقصد نہیں بھی ساڈی تقریر دی بلے بلے ہو جاوے تقریراں تے روز ہوندیاں رہندیاں ہر تھاں تے ہوندیاں رہندیاں الحمدللہ مقصد صرف اے کہ یار تانوں حق اور سچ دا پتہ لگ جاوے سبحان اللہ یار اے حق اے حقیقت ہے جدوں بھائی جان مولوی شدہ اپنی سویرے تی نو پنجاب کالج موٹر سائیکل تے باہ کے چھڈن لگا جاوے تے اونے تہاڈی عزت دا کتے خیال کرنا ہے اے تے اونے خیال کرنا ہے جڑا پہلے اپنی عزت سام کے بیٹھا ہوئے گا تینوں سامنے دا درس دیتا ہوئے گا سبحان اللہ او میرے سونے ربا معافی دے ایک اللہ دے ولی دی گل سناواں بول سبحان اللہ اللہ اکبر اللہ دے ولی دی گل سناواں بھئی عورت اگر دین والی ہوئے تے او کوٹھی نہیں منگدی بنگلہ نہیں منگدی توجہ ہوئے سنا دیاں سبحان اللہ دا فقیر گزرے کرمان دے علاقے دا جندا نام سید شاہ شجاع کرمانی سید سخی شاہ شجاع کرمانی اللہ تعالیٰ عنہ سرکار آپ کرمان دے علاقے دے پہلے بادشاہ سن پھر فقیری مل لی وقت ایویں دا آ گیا آپ دی بیٹی جوان ہو گئی اوندا رشتہ لبدیاں برادری والے منگیا نہ دتا برادری والے امیر سن او آکھدا سی میں کسے درویش نو دیواں دیندار نو دیواں ہن دین والا بندہ لبدیاں ایک مسجد شریف وچ لے گئے مسجد شریف وچ گئے نوجوان ایک پھٹیاں
پرانے کپڑیاں والا بیٹھا ہوا ہے درویش. آپ نے فرمایا او جوانا تیری شادی ہوئی ہے؟ کہن لگے نہیں. آخدے نے اگر تینوں حسینہ جمیلہ عورت دا رشتہ مل جاوے تے دس کی کرے گا؟ وہ آخدا ہے لالیا کون مینوں اپنی تھی دا رشتہ دے گا؟ میں تے فقیر ہاں، میں فقیر ہاں، میرے کول کوٹھی کوئی نہیں، بنگلہ کوئی نہیں، ماڑا جا گھر ہے، میں فقیر ہاں، ایک وقت دی لبدی ہے دوجے دی روٹی نہیں لبدی. شاہ شجاع کرمانی کہن لگے آ میں تینوں اپنی تھی دا رشتہ دیاں گا، آ میں اپنی بیٹی دا رشتہ دیاں گا. دین والا بندہ لبیا، اے نہیں لبیا منڈا پولیس چ لگیا ہے، واپڈا چ لگیا ہے، منڈا چوکیدار ہے، منڈا تھانے دار ہے، منڈا پٹواری ہے تاں رشتہ ہوئے گا. چلیا کوئی گورنمنٹ دا ایسا محکمہ تے کٹ کے دے جتھے حرام نہ چلدا ہوئے. اوے ایویں کملا نہ بن جائیں، ایویں کملا نہ بن جاویں. گورنمنٹ دے شعبے دے اندر کوئی شعبہ ایسا کٹ کے دے جتھے پاک ہی پاک ہے سارا کچھ. ایتھوں تک چن چڑھان والے بھی پاک نہیں رہندے، چن لان والے بھی نہیں، چڑھان والے بھی نہیں، عیداں کران والے بھی نہیں. اوے چلیا بڑیاں بڑیاں نو ٹھگی لگ جاندی ہے. بعد دے وچ رکھنا ادھر ویکھ. عرض کرنا چاہنا شاہ شجاع کرمانی باں تو پھڑیا اپنی بیٹی دا نکاح پڑھا دیتا ہے. ہن دھی دی پرورش اسلام والی کیتی سی، گھر دے اندر رہ کے اپنے خامد دے گھر گئی. اس فقیر دے گھر جا کے سامنے او باہر الماری دے وچ ادھی روٹی دا ٹکڑا پیا ہوا سی، ادھی روٹی پئی ہوئی سی. ادھر وے او عورت وے کے آندی کرما لیا اے کی آندا روٹی اے ادھی راتی کھادی سی ادھی صبح جوگی رکھ دتی ہے. عورت رون لگ پئی، آخری ہے میرے باپ نے میرے نال ظلم کیتا وے، میں چلنی اپنے پیو دے گھر، تیرے ورگے بندے نال میرا گزارا نہیں ہو سکتا. وہ بندہ کہن لگیا مینوں پہلے ہی پتا سی شاہ شجاع کرمانی دی جو تھی ہوے گی میرے ورگے فقیر نال کیویں گزارا کرے گی، مینوں پہلے ہی پتا سی. عورت بول کے آندی ہے چلیا میں تیری بھوک دی وجہ تو نہیں جا رہی، میں تا اس واسطے چلی ہاں میرے باپ نے میرا شوہر کیویں دا لبیا ہے جنوں اپنے خدا دے یقین ہی کوئی نہیں، ادھی راتی کھادی سو ادھی سویر جوگی رکھ لئی سو. سبحان اللہ. اینو اپنے رب تے یقین کوئی نہیں، میں اس واسطے چلی ہاں تے ادھی راتی کھادی آ ادھی سویر جوگی رکھ لئی آ. جڑے رب نے تینوں سویر جوگی زندگی دینی سی اونے روٹی بھی دے دینی سی. سبحان اللہ. میں تے اس واسطے چلی ہاں تینوں تے رب تے کوئی یقین، تو ادھی کھا کے بنیا فقیر پھرنا، ادھی کھا کے ادھی سویر جوگی رکھی بیٹھا ہے بھی جے سویرے تینوں رب زندگی دے دینی ہے روٹی نہیں سی دینی. میں اس واسطے چلی ہوں آندا کرما لیے نہ جا. میں تے اپنے آپ فقیر سمجھدا سا. اج او گل آن سمجھائی ہے جڑی جنگلاں دے چلے کر کر کے بھی سمجھ نہیں آئی. تو ایک لفظ ایک جھٹے چ مینوں سمجھا چھڈیے تے گل مینوں اج تک سمجھ نہیں آئی. پھر رب سونے تے انج بھروسہ کرنا چاہیے بھی جیڑا رب زندگی دے گا اللہ پاٹے دی بھی دے چھڈے گا. سبحان اللہ. میاں صاحب شیر ربانی شرکپور دے شہنشاہ آپ دے کول ایک ٹرک آٹے دا آیا تے آپ نے اپنے خادر نوں آکھیا ونڈ بیلیا ونڈ. او سارا ونڈ دا ایک تھیلا رکھ لیا. آپ نے فرمایا سارا ونڈ دیتا ہی آندا حضور سارا ونڈ رکھیا تے نہیں، حضور اپنے کھان جوگا سویر جوگا ایک تھیلا رکھ لیا بھی درویش کھان گے. آپ نے فرمایا چلیا تینوں رب تے یقین کوئی نہیں. سبحان اللہ. جیڑا رب تینوں ساہ قیمتی نے کہ آٹا قیمتی؟ سبحان اللہ. ساہ قیمتی نہیں کہ آٹا حضور ساہ. آپ نے فرمایا جیڑا رب سویر جو کہ تینوں ساہ دے سکدا ہے اولا پاٹے دی نہ دے گا؟ سبحان اللہ. اولا پاٹے دی بھی دے گا بھی ونڈ دے. اللہ اکبر جل شانہ. تے سونیو جے عورت دین والی ہوے تے او کوٹھیاں تے بنگلے نہیں منگدی، او فقر منگدی ہے. جڑی رب سونے دی دولت دتی ہوئی عطا ہوئی دین والی او جے لب جاوے تے جڑا بچہ پھر تیار ہو کرے گی. او بچہ وے تے کدھر غوث پاک مہر علی غوث پاک دی اماں جی نے 7 سال دی آپ دی عمر سی تے ماں جی نے کہا چل پتر دین دا علم حاصل کر. سکول دیاں کتاباں وچ لکھیا ہے اسے واقعے نو بدل کے آندے نے غوث پاک سکول پڑھن جا رہے سن. ماں نے کہا چل پتر سکول پڑھن چل. کھوتیا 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 کھڑا کھلوتا موترن والی قوم، کھلی کھلوتی موترن والی قوم، پینٹ چ موترن والی قوم، او پینٹ پلیت کرن والی قوم. او پہلے ہی ننگا ہے او تو پلیت ہو جانا ہے تے کہہ کی جا اے دی غوث پاک جی آپ دی اماں جی نے اینیاں اشرفیاں دتیاں. کہا چچا سی بیٹا جھوٹ نہیں بولنا، آپ سکول پڑھنے کے لیے جا رہے تھے. ہیلو ہیلو او سنو سنو او غوث پاک سرکار او 600-700 سال پہلا گزر چکے نے. سکول کھلے نو 150 سال ہویا ہے.
ਇਹ ਉਹੀ ਗੱਲ ਹੋਈ, ਇੱਧਰ ਵੇਖੋ, ਇਹ ਉਹੀ ਗੱਲ ਹੋਈ ਜਿਵੇਂ ਉਹ ਬੰਦੇ ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਿਆ, ਜਿਹੜੀ ਉਹ ਕਾਲੀ ਬਰਾਦਰੀ ਨੂੰ ਆਉਂਦੀ। ਇੱਕ ਦਿਨ ਯਜ਼ੀਦ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਬੈਠਾ ਸੀ, ਅੱਗੋਂ ਨਬੀ ਪਾਕ ਮਿਲ ਪਏ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੰਤੀ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਜਹਨਮੀ ਸਵਾਰ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਗਲ ਦਿਆ ਪੁੱਤਰਾ, ਯਜ਼ੀਦ ਉਦੋਂ ਜੰਮੇ ਨਹੀਂ ਸੀ, ਨਬੀ ਪਾਕ ਸਰਕਾਰ ਦਾ ਵਸਾਲ ਸ਼ਰੀਫ ਪਹਿਲੇ ਹੋ ਗਿਆ। ਯਜ਼ੀਦ ਜੰਮੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਤੇ ਜੰਤੀ ਤੇ ਜਹਨਮੀ ਸਵਾਰ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਮੌਲਵੀ ਤੋਬਾ ਮੇਰੀ ਯਾਦ ਲਾ ਸੁਣਿਆ ਕੂੜ ਦੀਆਂ ਕਹਾਣੀਆਂ ਐਵੇਂ। ਤੇ ਇੱਕ ਉਹ ਮੌਲਵੀ ਪਿਆ ਆਖਿਆ, ਉਹ ਨੋਇਆ ਪਿਆ ਪੜੇ, ਉਹ ਮੈਂ ਉੱਜੜ ਗਈ ਬਾਬਾ। ਰਕਸ਼ਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲੱਗਦਾ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਹੋਇਆ, ਸੁਣਿਆ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਨਾਲ ਠੱਕ ਠੱਕ ਦੀ ਢੜਾਮ ਢੜਾਮ ਢੜਾਮ। ਓ ਮੇਰਾ ਅਕਬਰ, ਓ ਮੇਰਾ ਅਸਗਰ। ਉਹ ਅੱਗੇ ਦਲਾਸਾ ਦੇ ਰਿਹਾ ਇੱਕ ਸੈयदज़ादा बाबा अली, वो दलासा दे रहा, नारो ज़ैनब नारो, ओ मेरे जिगर का टुकड़ा नारो। तो बीबी जरूर आती है, मैं कैसे न रो बाबा, ओ मैं उजड़ गई बाबा। ओ मेरा अकबर, ओ मेरा असगर, ओ मेरा अकबर, ओ मेरा असगर, ओ मेरा किथे गया ओन मुहम्मदी, ओ मैं उजड़ गई बाबा। लख लानत दी कमीनिया, सैयदज़ादी उजड़ गई। ओए हराम दिया उजड़ तोड़ा टब्बर गया सारा। और तेरी धी कजरा उजड़ के आ गई होनी है, तेरी धी और तेरी उजड़ गई होनी है, मगरता तेरी इज्जत उजड़ गई होनी है। सैयदज़ादे नहीं उजड़दे। सुभान अल्लाह। सैयद कंजरा सैयदज़ादी में बकवास कर रहे। तेरी धी रोस के आ गई होनी है, साई ने तलाक दे दी होनी है, ते घर आन के तेनू आंदी होनी है, हो मैं उजड़ आई बाबा। हो मेरा कमरा, हो मेरा बैडी, हो देनी, हो मेरा कमरा, हो मेरा बैडी, हो मेरा टीवी, हो मेरी LCD, हो मेरा किथे गया टच मोबाइल। मैं उजड़ आई बाबा। ओ कालिया कालिया कालिया, ओ तेरी थी उजड़ के आ गई होनी है, बेगैरता सैयदज़ादी ने बकवास करना है। सुभान अल्लाह। खबरदार, ओ खबरदार, ना मरासियां दे नेड़े ना जाया जे, ओए ना कालियां दे नेड़े ना जाया जे। कसम खुदा दी उठा के आखना बदतरीन जालिम ते दरिंदे ते वैशी जे। बेशक तुसा काले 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 हो, या तुसा है जे डूम मरासी, या ओ ना देस ले। कंजरा सैयदज़ादी दे बारे बकवास कर रहे। मैनू रब ताकत देवे तो मैं तेरे बूथे च गोलियां लगा दियां। कमीनिया तू बकवास कर रहे हैं, सैयदज़ादी उजड़ गई। लख लानत तेरा टब्बर ते लानत तेरा टब्बर उजड़ गया सारा। ते साडे बेली और कई मैं ना वो ना ब्रेलर ब्रेलर मर जा डुब के कंजरा। तू कह रहे शेर पढ़ रहे हैं, वो उजड़ गई चौक हुसैन दी। शर्म कर बिगाड़ता, हुसैन दी चौक आ बैठी हया चौक हुसैन दी आ। उजड़ यजीद गया, उजड़ यजीद गया। सुभान अल्लाह। हुसैन नु आखी जा रहे उतो फिर एवें दे नारे मारने उत्ते फिर आखना इंशाअल्लाह विछड़ा ना वीर किसे दे ते ना होण ना माणियां भैणो। जिस भैण दा वीर ना कोई ओने की दुनिया तो लेना। धर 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 ओ उजड़ गया सर। उन्हां दे भरा शहीद होए ने, सैयदज़ादे जंती जवानां दे सरदार बने। सुभान अल्लाह। ओए गाजी इलमदीन शहीद, और जदों आप नूं फांसी लगन लगी, शहादत आप दी होण लगी, ओए तरखाना दा बाल है, तरखाना दा बाल। मां रोण लगी, अखां च अथरू आए, आंदे ने अम्मा खबरदार चुप कर जा, शहीदां नूं नहीं रोईदा। नारे तकबीर, बोल मेरा वीर, नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक। सुभान अल्लाह। अम्मा मैनू रोने ही ते खबरदार मैनू ना मिली, रो के ना मिली मैनू। जिथे शहीदां दी मावां क़यामत वाले ते होणगीआं, तू ही उत्थे होवेंगी। ते जे चौकी परेशान होवेंगी ना, ते कुरान पढ़ के ते मेरी कुरान पढ़ के ते मेरी रूह नूं बख्श नहीं, मैं तेनू मिलण आ जा करांगा। गाजी इलमदीन शहीद मां नूं आंदे ने, मां जे परेशानी जिदन होवे करेगी, कुरान पढ़ के मेरी रूह नूं बख्शी ते मैं आ जा करांगा तेनू मिलण। सुभान अल्लाह। अच्छा, ते जेड़े जिन्हां दे घर कुरान उतरिया है उन्हां गाजी शहीद होण लग्या मां नूं इंज पिआंदा है, ते हुसैन शहीद होण लग्या अपने भैणा भरावां रिश्तेदारां नूं इह आख जाना सी, मैनूं रोया जे ते पिटिया जे, उजड़ गए जे तुसीं, पिछे तुहाडा कख नहीं रह गया। लख लानती, शर्म कर, शर्म कर। तैनूं इह गल करन लगे शर्म होनी चाहिदी भी सखी हुसैन उजड़ गया। सखी हुसैन जनती जवाना दा सरदार बने। सुभान अल्लाह। और जनती जवाना दे सरदार बने ते शहीदां नूं वैण नहीं पाई दे। वैण अपने प्यो दे पा, अपनी मां दे पा, अपने भैणा भरावां दे वैण पा, सैयदज़ादियां दे वैण ना पा। रन बरादरी और रन मरीदां दा टोला।
سال بعد تگڑا بندہ ہوئے تو ساؤ اپنی رن تگڑا بندہ ہوئے نا تگڑا تو رن کو ماڑی جواب دی کاٹی کرے تو رن کٹ چھڑدا تیری اسی تو کون ہوے میرے کے بولن والی تے جڑا شدہ رن تو ماڑا ہوے نا رن چودی دفتر وچ کرے لگ جاوے ہوندی تے پیسے لے کے اونوں دیوے او ہو جاندا ماڑا او شدہ رن نال لڑن جوگا نہیں ہوندا سال بعد پھر او رن جدوں کرے غصے چڑھ جانا او رن تے کٹ نہیں سکدا او جدوں غصہ چڑھے تے اپنے آپ نوں گالاں کڈے گا اترے آ ایں نال کیوں بیان کر لئی اترے آ ایں نال نہ ہی بیان کرے او ہن اونوں تے کٹ نہیں سکدا کیا بات او پھر اپنے آپ نے رن مریداں دا ٹولا سخی حسین نے دشمناں نوں کٹیا اے اپنے آپ نوں کٹی ہوندا ہے سبحان اللہ اپنے آپ کو ہاں چھری ہاتھ پڑی ہاں ایک دن میں دینے گیا اور دینا نہیں کشمیر دور پاس میر پور میں تو کشمیر جانا سی میں لگا 10 محرم کا دن ہوئے ران مریداں دا ٹولا جرا میں لگا کھلوتا اپنے آپ چھریاں ماریاں میں گڈی میں راہ دیا انہوں نے پائی جان جنہیں چر زیادہ تر لنگی راہ نہیں ملنا میں مار کے پیچھے پیچھے جانا پیا ایک بندہ میں یار انہوں نے کوئی گل نہیں لائی میں کہ رہا نا پا وہ کڑچا جا کالے کپڑے پایا جناب شلوار پائی بلین کال پہ میں کہ رہا میں کہ آ جڑے منڈے لو لوان ہوئے پے انہوں کی ہوا آندا ہو مولوی صاحب تے نہیں پتا میں اج سید حسین دی شہادت دا دن تے عاشق نے حسین دے تے او حسین پاک نو چھریاں وجیاں سن تے مارن ڈے میں کہ حسین پاک نے اپنے آپ ماریاں سن یا دشمناں نے ماریاں سن جو نہیں مولوی تھوڑی گل ذہن چ نہیں آ سکتی ساڈیاں گلاں تواڈے کتا نے میں کیا پایا نے ایک گل تے دسو ہے میں کہ عاشق نے آیا ہو میں کیا تو ہی عاشق ہے میں کہ تو یہ کام کرے گا ہے کہ میں کہ بھی حسین پاک نو وجیاں سن تو مارے گا میں کہ یار ایک تلوار سونی بڑی لیا تے حسین پاک نو ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں آخر تے ایتھے وجی کیا بات اگر تے جے عاشق پورے تے آخر تے پھر ایتھے مارو کیا بات عشق پورا ہو جاوے پتہ لگے عاشق سن جے نہیں وجدی تے تسی لین بناؤ میں آیا پیا کیا بات تسی تہاڈا عشق پورا کر دینا میں اونوں پتہ لگ گیا بھی یہ مولوی ہاں گل چون والا نہیں میں تے آپ کو سخرے کو ایویں بلا بلو اندا مولوی صاحب چھوٹے چھوٹے نقلاں چھڑو اپنا کام کرو میں کہ جاؤ سرکار جاؤ سر وڈاؤ چل کے حسین دا سر لے گیا سی تسی لاؤ جے عاشق پورے جے تے لاؤ پھر جے ایویں لوانا ہے تے سرکار لا لو نہیں تے ایتھے ہونے کوئی ہے تے لین بناوے ہونے تے بابا بھیج دینے بابا نور گرین ٹاؤن دا لاہور ہے بڑا مشہور میں اونوں کر دینا انشاءاللہ بولنا خیر ہوئے سبحان اللہ اب بولتے صحیح تا کر کے عرض کرنا جاہل فاسق نے جگ نوں مت دیندے جدو مت دین والا جاہل ہوے ادو ایویں ہی حال ہوندا ہے جا سخی وارث شاہ دا کلام سنا کے اجازت لین لگا بولو نا خیر ہوے بولو ذوق نال بول سخی وارث شاہ فرماوندے نے جاہل فاسق نے جگ نوں مت دیندے دانش مند دی متی خار ہوئی اے حق سچ دی گل نہ کرے کوئی ہے اے جھوٹ بولنا رسم سنسار ہوئی تے مجلس لا کے کرنا حرام ایکا ہاتھ ظالمہ تیز کٹار ہوئی اوے پردہ ستری حیا دا اٹھ گیا ہائے تے ننگی ہو کے خلق بازار ہوئی تے 13ویں صدی دا دور پھریا تے اٹھ گئی جہان تو مہری میاں اوے دیاں ماپیاں تو منہ ور منگنی ہائے تے رنا مرداں نو گئیاں ویر میاں تے بھیڑی رن دا پتری دلیر بنیا ایک گلاں پرے وچ کردا تیری میاں اے وارث شاہ ہن دور نہیں گدڑاں دے ہائے
تے نیویں پا کے لنگ دے شیر میاں اللہ رب العالمین جل شانہ سونے نبی دے صدقے حاضری قبول فرما۔ ایک مسجد کے امام کی داڑھی چھوٹی چھوٹی ہے، اس امام کے پیچھے نماز پڑھنا کیسا ہے؟ شرعی رہنمائی فرمائیں۔ اعلیٰ حضرت فتاوی رضویہ شریف فرماتے ہیں داڑھی مٹھ پر پوری ہونی چاہیے۔ فتاوی فقی ملت شریف بھی کہ ایسے امام دے پیچھے نماز پڑھنی جائز کوئی نہیں جن کی داڑھی چھوٹی ہوئے۔ ہاں جمعہ شریف ہوئے تو ادھر ہوئے اور کسی نیڑے جمعہ نہ پڑھیندا ہوئے تو پھر وہ فاسق بھی ہوئے تو جمعہ دی نماز اندر پیچھے پڑھ سکتے۔ مولانا صاحب کچھ لوگ کہتے ہیں کہ ٹوپی والے برقعے کے ساتھ پردہ کرنا صرف سید زادیوں کے ساتھ خاص ہے، دوسری عورتوں کے لیے ضروری نہیں، اور اکثر عورتیں بھی یہی کہتی ہیں ہم پردہ کیوں کریں، ہم کوئی سید زادیاں ہیں؟ استغفر اللہ، اللہ اکبر اللہ اکبر جل شان۔ میاں جس بندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف پڑھیا ہے اون دے اوتے قرآن والے سارے حکم مننے واجب نے۔ اون دے اوتے او سید ہوئے، موچی ہوئے، ترخان ہوئے، تیلی ہوئے، رانا ہوئے، جٹ ہوئے، راجپوت ہوئے، جن نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا ہے اون دی عورت تے پردہ بھی واجب ہو گیا ہے، اون دے تے نماز بھی فرض ہو گئی ہے، اون دے تو سود تو بھی بچنا اون دے واسطے جائز ہو گیا۔ ہر حکم سارے واسطے وے کہ سید زادیاں واسطے پردہ نہیں، وہ مشہور ہو گیا نا قوم دے وچ، لو جی ٹوپیاں والے برقعے سید زادیاں پاندیاں نے انہاں واسطے نہیں چلیا۔ نبی دے یار سارے صحابہ کرام اپنی عورتاں نو پردے کراندے رہے نے۔ اسلام والا پردہ جڑا ہوندا ہے وہ پہلے چادراں انج لئیاں جاندیاں سن، چادراں انج بکل مار کے انج کر کے پھر بعد انج بکل مارنی جن دے وچ انج 2 قدم 4 تک اگے نظر ہوندا سی، پھر اگے او عورت نو نہ عورت تے نگاہ پیندی دسنا انج۔ یہ ٹوپی والا جڑا برقعہ بزرگاں نے طریقہ کڈیا ایں دے وچ عورت چل پھر بھی آسانی ہو سکدی ہے اور غیر بندے دی نگاہ بھی نہیں پیندی۔ اے ہر مرد مسلمان دی عورت پاوے، غیرت والا بندہ اون دے ذہن وچ تے ہوئے گا کہ یار میری عورت ہے تے اینو میں ہی ویکھاں غیر نہ ویکھے، جیڑا آکھے بھی میری اینو میں ہی ویکھاں او تے پاوے گا، وہ آکھے گا یار میں او کلمہ پڑھدا ہوئے حضور دا غلام ہوئے پاویں جٹ ہوئے پاویں موچی ہوئے۔ سید آدھا کتے پردہ رہ گیا؟ ہاں بہت اچھے۔ ایس دور ہن تے چھوٹیاں چھوٹیاں بچیاں تو پردہ چھوٹیاں نو عادت پاواں گے، وڈیاں شرع پاک اندر 10 سال دی عورت بچی جدو ہو جاوے ادو انہوں یہ سارے احکام سکھانے ہوندے تے ضروری ہو جاتے ہیں۔ 10 سال دی جدو بچی ہو جاوے ادو اوندا دوسرے بچے نال بستر بھی الگ کیتا جاوے، اونوں پردے دا احکام سارے شرع دے چاچیاں بابیاں دے منڈیاں تو پردے دا سارے احکام ادو اونوں دسے جان تاکہ اون دی بلوغت اوندیاں تک مکمل او اسلام دی پابند بن جاوے۔ بچے نو بھی جدو نماز پڑھن دا حکم دے نا بھی 7 سالاں دا سرکار نے فرمایا نماز پڑھن دا اونوں آکھو، پھر 10 سالاں دا ہو جائے تے کٹ کے پڑھاو تاکہ یہ جدو بالغ ہو جاوے او تو پہلے پابند نماز دا ہو جاوے۔ حکم جڑا اصل او بلوغت ہے، لیکن 10 سال اس واسطے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاکہ اونی دیر نو پابند ہوئے گا تے پڑھے گا نا، پابند ہو جاوے گا۔ اے بچیاں نو شریعت 10 سال دا بچہ ہو جاوے تے قرآن آندا ہوندا بستر الگ کر دیو، بچے دا بھی بستر الگ کر دیو، بچی دا بھی بستر الگ کر دیو۔ اے شرع پاک دا حکم ہے۔ ہن افسوس اس گل دا ہے کہ تسی کہندے ہو کہ سید زادیاں پردہ کر دیاں نے، جس سید دے گھر ٹی وی ہے اون دے گھر پردہ کوئی نہیں۔ ٹی وی دے وچ جدوں سلطان رہی ہوندا ہے اوویں دسدا نہیں بھی آ سلطان رہی۔ انڈیا دے کنجر جڑے ہوندے نے انہاں دے نام اوویں پتہ لگ جاندا فلانا کنجر یا فلانا کنجر وچ اوویں پتہ لگ جاندا ہے۔ تے جدوں سید زادیاں غیر بندیاں نو کنجراں نو سلطان رہی انہاں نو ویکھن پردہ کاندا رہ گیا؟ باہر نکلتے برقع پالن ٹوپی والا، واہ بلے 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 سیدہ سید ہیں کہ مراسی ہیں؟ سرکار ایسا سید نہیں ہوندا کو مراسی لگدا ہے، ہوے سید تے گھر وچ فلماں ہون اے ہے ہی نہیں، اون دی رنگ کرے بدل گئی۔ ہاں فرق لگ گیا۔ میں کوئی سید آدا سی تے میں انہاں دا بوہا کھڑکا دیتا سلام ہوے، او پیر ادھروں باہر نکلا السلام علیکم جی والو حضور خیر ہے جی ہے ٹھیک۔ میں کہا حضور میں نہ تہاڈے گھر جانا اندر مولوی کی کہہ رہا تم؟ میں کہا حضور میں تہاڈے گھر جانا اے کہہ رہا۔ وہ آندا اے کٹھوکڑی طرح بتاؤ تے بندے کول جا کے بیٹھ روٹی پانی پی کھا پانی جو کچھ چاہیے۔ تو میں کہا سرکار میں بیبییاں کول بیٹھنا جا کے، حالا میں جانا تھوڑا سی، میں تے کونوں سبق دینا سی جے پھر کی ہوندی پہنچ جاندی دماغ والی تے۔ او کہندا میں کہا سرکار نہ مارے جے میری ایک گل سنو۔ اے کی ہویا؟ میں کہا بھی میں ایڈا پلیا پلایا مولوی 10 بریکاں نے میریاں۔ ہاں
दाढ़ी ब्रेक है, पग ब्रेक है, मसला ब्रेक है, तकरीर ब्रेक, कुलखानी, साते चालीए, जनाजे ते जाना, किसी बंदे कोल बहना, ये मौलवी दियां ब्रेकां ने। कदे यार ओए बुराई ना करिए, तेनू ओए लोकी की आखणगे, मैं ले की आखणगे, मसीह वाले की आखणगे, ओए छड़ ओए बुराई ना करिए, ये ब्रेकां ने। एवें मैं क्या सरकार इन्नियां ब्रेकां दे बावजूद मैं इन्नियां ब्रेकां वाला मौलवी तुहाडियां बेटियां कोल अंदर जाके नहीं ना बह सकदा है? नहीं ते मैं क्या फिर मेरे नालों ते सुल्तान रही चंगा जेड़ा सरकार तुहाडी बेटी कोल बैठा हुंदा। ਉਹ ਨਾ ਸੋਚਣ ਲੱਗ ਪਿਆ ਮੌਲਵੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਤੁਹਾਡੇ ਘਰ ਟੀਵੀ ਨਹੀਂ ਗਾ ਤੇ ਟੀਵੀ ਤੇ ਸੁਲਤਾਨ ਰਹੀ ਹੁੰਦਾ ਇੰਡੀਆ ਦੇ ਕੰਜਰ ਹੁੰਦੇ ਕੇਬਲ ਤੁਹਾਡੇ ਘਰ ਲੱਗੀ ਡਿਸ਼ ਲੱਗੀ ਦੱਸੋ ਹਰਸ਼ਾ ਹੁੰਦੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਘਰ ਕੰਜਰ ਇੰਡੀਆ ਦੇ ਸਾਰੇ ਹੁੰਦੇ ਤੁਹਾਡੀਆਂ ਧੀਆਂ ਵੰਦੀਆਂ ਪਰਦਾ ਖਾਂਦਾ ਮੈਨੂੰ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਾਣ ਦਿੰਦੇ ਪਏ ਸਾਡੇ ਨਾਲ ਕੰਜਰ ਹੀ ਚੰਗੇ ਇੰਡੀਆ ਦੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਬੈਠੇ ਨੇ ਜਾ ਕੇ ਬੈਡਰੂਮ ਵਿੱਚ। ਉਹ ਤੇ ਨਾ ਚੁੱਪ ਦੀ ਚੁੱਪੀ ਕਰ ਗਿਆ ਨਾ ਹੂੰ ਤੇ ਨਾ ਤੂੰ। ਮੈਂ ਆਖਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੈਨੂੰ ਕੁਝ ਹੁਣ ਦੱਸੋ ਮੈਂ ਕਿੱਧਰ ਜਾਵਾਂ। निकल तू किधर जा। मैं क्या सरकार को चाह पांदा नहीं। वो पहले वैसे उन्हें मैंने खिंचा हजरत साहब कित्थों आए हो कौन हो तुसी को मौलवी लगदे हो आओ तुहानू चाह पानी पई। मैं कहा नहीं भाई जान सैयद ने तेरे नाने की गल की यानी कि गैरत की गल नाने की गल है ना हजूर की गल है तुहाडे ते नाने की गल है तुसां सानू ये करनी सी ते अज मैं तुहानू कर रहा ते सैयद ने मन जा ते गैरत वाली गल कर तू मैनू कंजरा घरों कढ़ तो मैं तेरे को चाह पीवांगा तेरे नाल रल के पीवांगे कंजरा घरों कढ़। सियाणा सी है बजुर्ग सियाणा सी उन्हें ना आख्या यार मौलवी साहब जाओ। मैं चला गया वाह ना महीना सवा लंघिया तो मैं आख्या भी यार सैयद नूं एक दिन सट मार के आया सा पता तो करिए भी कुछ गैरत जागी है कि नहीं। मैं गया कार दरवाजा खड़काया बाहर बैठक घंटे दी स्पीकर आ गया ओह आइए हज़रत साहब अस्सलाम वालेकुम। मैं कहा जी ठीक है मैं वही आओ जब भी पाओ मिले आओ चाह पीवीए। मैं जरूर पीवांगे पर ये दसो पहले भी कंजर घरों निकले ने कि नहीं। आंदा आ यार तेन एक बड़ी चस वाली गल सुनाना पाया कंजर मैं कढ़ दिते ने पर एवं किसी भी नहीं कढ़े होने जिवें मैं कढ़े। आंदा कंजरा नूं मैं घरों कढ़ दिता है पर जिवें मैं कढ़े ने ना एवं किसी भी नहीं कढ़े होने। मैं दिलचस्पी वध गई मैं कहा आओ फिर लियाओ बैठ के बेटा चाह घर चाह है बह के बैठ के। आंदा सरकार मेरी जदों तो मैनू एक गल की ना सट मैनू बड़ी वजी सी मैं पी गया था अंदर हाँ भी फिर बाद चेता आया भी यार तू सैयद है ये आम बंदा है ते गल केड़ी वड्डी कर गया है भी साड़ियां सैयदजादियां सुल्तान रही कंजर इंडिया दे ये वो सारे वेखण ते फिर पर्दा काहदा रह गया साडा। वो कहंदा मैं 2-3 दिन हो गया सन ते घर पांदा सा लड़ाई जान के भी किसी तरीके घर लड़ाई पवे लड़ाई पैंदी नहीं सी। एक दिन आंदा मैं बाहरों आया तो मैं कहा भी कपड़े इस्त्री कीते नहीं एवं इस्त्री करी देने कपड़े जान के अब एक तो वट के पैन तो एवं अपनी घर वाली गुस्से होने लग पे जान के धक्के नाल। मैं तेरे छड़ना नहीं अगू बोलनी अगू गल्लां करनी मैनू भी गल तो एवं लड़ाई जान के बनानी सी। आंदा मैं फड़ इट लई इट फड़ लई तो मैं अपनी बीबी नूं तैनूं मैं सीधा खड़ाउणा चाहीदा इधरों इंज करा पिछा पिछा ना मारा जा करदियां आंदा मैं उन्होंने गोठे च टीवी जिते पैसे उत लै क्या बात आंदा मैं इंज करा हुणे मारू आंदा जिसले ऐन निशाने ते पहुंच गई टीवी ते आंदा मैं उनके सिर दे उत्तों कट के इंज मारी मारनी तो टीवी नूं सोनू किने मारनी फिर रोटियां तो जांदा फिर आंदा मैं ठा मारी टीवी नूं ते कर छन होई तेरा बेड़ा तरजे खाना खराब है मारनी तेनू सी अला टीवी पच गई ओ तो आंदा बुड्ढी मेरी कंबी जाए ते अंदर ते कुंडी मार ली ते मैं कहा तेरा मैं तेनू आज मारनी सी अज टीवी आ नुकसान हो गया मेरा इन्ना नुकसान हो बेड़ा तर गई ए मारनी तेनू सी वाजे नू गई मारनी तेनू सी वाजे नू क्यों हुण ओ बुड्ढी सी आशिक घर जेड़ा बंदा वेंदा है ना वो तो फिर ड्रामियां दे ते फिल्मां दा आशिक बन जांदा उंदी ते गला बन जांदी ओ रोटी छड्ड सकदा टीवी नहीं छड्ड सकदा क्योंकि टीवी लग जांदी। हां जी टीवी लग जाती वो आखे भी मैं आखा हूं मैं चुकया तेरा बेड़ा तरे लिया हूं बाला ने शाम को मेरे दुआले हो जाना मैं इन्हू बनवा लिया हूं तू इन्ना नुकसान वे हो गया होए अब बंदिया तू ही कोई सोच लवे जे इट बीबी नूं आ जानी ते बीबी भी तो मर जानी सी एवं जान के ओ यार गुस्सा ही बड़ा चढ़ गया एवं अपने आप नाल गल्लां दा मैं कीतियां मैं टीवी चुकया ते गली च लिया गए थल्ले कर फिर जिहड़ी रहिंदी कसर दी मैं कहा भी निकल जाए ओ चुक सट्टिया लै गया मिस्त्री कोल मिस्त्री नूं आख्या आ फाड़ टीवी इहदे विच जिहड़ी चज दी शीयां ने कढ लै ते जे मेरा मुंडा आवे ना मैं उन्होंने आखा मैं दुकान वाले को पिया बनता पिया जब मुंडा आया तो उन्होंने टीवी तो दिता तो वेखी फिर तेरा इलाज की करता तो उन्होंने दसना भी नहीं आंदा भी घर शाम का वेला होया तो साडे घर ते बुलाऊं
ابھی ٹی وی کتے ڈرامہ لگ گیا کیونکہ تے جان ہوندی آندا میں سمجھ گیا بھی مار گئے تے سارا کچھ ٹی وی نال ہی لگیا پیا میں نا بہ گیا میں کہ وضو کر میں کہ پتر جاؤ وضو کر کے آؤ سارے وضو کر کے آیا تو میں کہ تسی جڑا وقت ٹی وی نوں دینا سی نا آؤ قرآن پڑھیے اس وقت قرآن پڑھیے گھر چ سکون ہو جائے گا رحمت ہو جائے گی میں کہ ٹی وی بن کے آ گیا تو پھر آپ ڈرامے ویکھی آواں گے انہاں چر قرآن پڑھیے ہن ویلے جو میں اپنی تیاں نوں پتراں نوں آکھیا بیوی میری میں کہ چل کچھ نہیں آندا ہن تینوں آ جا کچھ نہیں آندا غصہ ٹھنڈا ہو گیا تے ہن میں قرآن پڑھو سارے چلو سورہ یاسین پڑھو تلاوت شروع ہو گئی اس جڑا ٹائم ڈرامے دا سنو میں تلاوت لا چھڑیا اگلے دن پھر میں کہ لیاؤ پتر تانوں سبق دیاں سورۃ نور دا سورۃ نور شریف دا سبق شروع کر دیتا ایک سبق دیتا دوجا سبق ایویں انہاں نوں دلچسپی ود گئی قرآن لے تے جدوں 15-20 دن لنگے نا تے میں کہا پتر ٹی وی لے آواں ابو جی نہیں میں کہا ٹی وی لے آواں تے میرے بچے آکھیا ابو جی ہن تو دس تو آنا میرے بال بگڑ گئے کنا قصور ہے ہاں او پیو دا قصور ہے کھوتے دی کی مجال ہے بیڑی نہ چڑھے ہاں جی پیو دا قصور ہے قیامت والے دن ٹنگیا جائے گا گل دین چ رکھ لیں چھڈ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کر جتھے کنجر نچدے ہون اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے غیرت دین ایمان بچا لے خبرے کنیاں ساواں جی کر لے توبہ یار منا لے اے ہو گل سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے سبحان اللہ مسلمانہ آ جا آلے مہارا نہیں مڑیاں اے دنیا فانی چار دہاڑے سبحان مال حرام تو کھاوی نا جے کر مفت ملے اے تینو ہرگز ہاتھ تو لاوی نا ورنہ حشر دہاڑے مل سن ورنہ حشر دہاڑے مل سن تینو سخت سزاواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا سبحان اللہ اج دیاں عورتاں ننگیاں پھردیاں پردے دے وچ آوندیاں نہیں کوئی ڈسکو برقع پاون ٹوپی برقع پاوندیاں نہیں سبحان اللہ اگر پردہ سید زادی نوں تے اے کیوں کیتا ہے پھر ہاں کیا بات اے ہر بندے دی بڈھی کیوں کردی کیا بات اینو پھر پردہ سمجھ کے کر رہے ہیں کیسا جواب اگر پردہ ہی نہیں ہے گا تو پھر لا جو ہے بھی اینو تے پردہ اسی تے انا پردہ نہیں ہے گا اسی انا پردہ صرف ٹوپی والا برقع ہے یا وڈی چادر جڑیاں پرانیاں مائیاں لیندیاں ہوندیاں سن او یہ پردہ نہیں اج دیاں عورتاں ننگیاں پھردیاں پردے دے وچ آوندیاں نہیں کوئی کھوتی برقع پاون ٹوپی برقع پاوندیاں نہیں کپڑے گھٹ دے گھٹ گئے نہ لتاں نہ باواں جی کیا بات اوے مسلماناں ایڈے ایڈے ڈیلے نے اج ہر شے دس پی مسلمان ایڈی ایڈیاں موٹیاں اکھاں نے اینو اج مرچاں لین جاوے دکان تو تے ویکھ کے آندا وچ پھک پائی بھائی میں نہیں لینی نمک چیک کر لیندا دالاں چیک کر لیندا چینی چیک کر لیندا شکر چیک کر لیندا ہر چیز چیک کر لیندا مجھ پئی ہوئے فصل وچ تے دوروں بعد 5 کلے تو مار او بھائیا مجھ موڑا سارا کماد کھا گیا او تیری مجھ آندا اوے مجھ لے گیا نہیں او چور آندا کتھے او گانی پھڑیا چھڈیا پھڑی ہر شے ویکھ لیندا ہے تے جے چشتی آکھیا چودھریو تو ہر شے ویکھنا آندا ہاں آندا سجے منے تیری دھی کھلوتی تے نے پینٹ پائی اے وی ویکھ لے آندا میں تے انا کوئی شے نہیں دسدی حق جدو دھی دے کپڑے دی واری آوے اودو چودھری ہو جاندا ہے تے جدو مجھ فصل وچ پئی ہوے اودو اڈ اڈ ڈیلے اگر کوئی سمجھانے چ کسر رہ گئی تو دس دیو سبحان اللہ سچیاں سناواں جے تو ہوویں نہ ناراض ارطغرل کی
غازی ڈرامہ آج کل چل رہا ہے جو کہ ترکی سے نشر ہوا ہے، ساری عوام شوق سے دیکھ رہی ہے. کیا یہ جید ہے؟ لوگ کہتے ہیں یہ اسلام کی تاریخ بیان ہوئی ہے. بلے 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 کیا بات ہے. کوئی گشتی ارطغرل دی بیوی بنی ہوے گی؟ ہیں کسے گشتی دی جرت ہے اس غازی دی بیوی بن جائے؟ ہیں اوئے اوتھے اس وقت پاک بیبیاں سن، پردے والی بیبیاں ہوندیاں سن. تے کوئی زمانے دی گشتیاں نے جڑیاں ہن بنیاں ہونیاں نے، کوئی اون دی بیوی بنے گی. کوئی چول جنوں ٹوئی تو دا پتہ نہیں ہونا او ارطغرل غازی بن گیا ہونا ہے. یہ بن سکدا ہے تے بن نہیں سکدا تے ویکھ کیویں سکنے. سرکار کچھ حیا کرنا چاہیے سب این دے نال. اے تے اوہی بوتلاں لڑن والی گل. صحابہ جا کے سیدھے سیدھے لڑتے سن. اندر ڈرامہ ویکھ لو کی ہے جی. وہ بوتلاں لڑاں گے، پتلا بنا کے بش دا پتلا بنا کے پینٹ وچ پا کے توڑی پا کے تے بش نو لتر مار. بلے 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 اے قوم ہے. یہ ڈرامہ ویکھ کے تے خوش ہون والی قوم ہے. سرکار وہ جڑے غازی سن انہاں کافراں نال جا کے جنگاں کیتیاں سن. ڈرامہ ویکھیا جنگاں نہیں کردا، ہور دل مردہ ہو جاندا ہے. ہاں نہ ویکھی جاندیاں سچیاں سناواں جے تو ہوویں نہ ناراضے. گل ایک ایسی میں کراواں تینوں یاد ہے. تینوں ہن دنیا دی دولت تے نازے، او تینوں ہن دنیا دی دولت تے نازے. اس گلے بھول گئے او رب دی نماز، اس گلے بھول گئے او رب دی نماز. ایتھے سب کچھ تینوں بھول جاونے، ایتھے سب کچھ تینوں بھول جاونے. جدوں موت تیری تینوں سینے لاونے. کوٹھیاں سجان والیا او کچھ ہوش کر، کچھ ہوش کر. رب نو بھلاون والیا کچھ ہوش کر. فیشنی تو نویں نویں سوٹ سیوانا ہے، کاٹن کرن دی پیا استری کرانا ہے. شاہی نہ لتراں نو پالش کرانا ہے. گل وچ ٹاکی جنوں ٹائی تو سدانا ہے. او کیڑے پاسے لایا عقل دماغ نو، کیڑے پاسے لایا عقل دماغ نو. گیوں بھول سونے نبی دے لباس نو. پینٹ کوٹ پان والیا کچھ ہوش